یا، ماشاءاللہ۔ ابو، ابو، اک منٹ آئی۔ میں دوبارہ لائیو چل رہا ہے نا؟ ہاں، لائیو کلب شو نہیں، کیونکہ ایک بندہ دیکھ رہا ہے۔ اوکے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج ساڈی پنجند دی چوتھی سالگرہ ہے۔ بڑے سارے دوستاں دا بہت شکریہ کہ تسی ہر واری ساڈا مان وی ودھایا اور بڑے پیار دے نال، بڑی خوشیاں دے نال تشریف لے کے آئے ہو۔ Happy birthday, happy birthday, happy birthday. مبارک ہو۔ خیر مبارک۔ ہاں جی، انشاءاللہ۔ ہلے درخواست ہے۔ چھوٹا جیہا تحفہ دھریا سی ساڈی تنظیم دا۔ نہیں، جزاک اللہ۔ بہت شکریہ۔ ایک فوٹو ادھر بھی ہے۔ ہنی، ہنی اویس۔ جی۔ ہاں جی، میں نے بنانی ہے، تو میرا تصویر ہے کیمرہ۔ ہنی، وہ یہ ہنی بھائی جان کا بڑا بیٹا، یہ سنی بھائی جان کا بڑا بیٹا۔ ہنی، سنی۔ ہاں جی۔ ہیلو۔ جی۔ آ جاؤ۔ جناب۔ یہ آپ، میں نا اس طرف آ جاتا ہوں۔ اچھا، مبارک ہو بھائی، بہت خیر مبارک۔ نہیں۔ ٹھیک ہے، ایک منٹ، اب ایک سیکنڈ۔ وہ ادھر دیکھیں۔ محمود صاحب۔ یا۔ Und guckt auch. Guck, der Kleine. Das ist Mama, ja. Ich glaub, das ist Mama. تھوڑا جیہا دوست ہے تو ایسا نہ تو ایسا۔ ایک نا اپنے حلقے بارے ذوق کے بھائی جان کی ہماری سب کی ہے، صرف ایک منٹ۔ سارے تو کیونکہ وہ آ نہیں رہا۔ حلقہ بابے ذوق ہے۔ ہاں جی، پہلے چلو دوبارہ ہی لے۔ ایک بار پھر دوبارہ سے۔ ہن حلقہ بابے ذوق۔ بھائی جان، نیچے آ جاؤ۔ اچھا، میں سر، میں تصویر کو ایسے کر لیں، اوپر سے شیڈ آ رہا ہے، یہ نا، بالکل ایسے۔ جزاک اللہ خیر۔ آمین، آمین، آمین۔ جی۔ نکل آؤ۔ انشاءاللہ۔ چھوٹا جی۔ شروعات کرو اگوں۔ آہستہ آہستہ جس طرح حالات ٹھیک ہون گے۔ ایہہ ٹہنیاں اینے وی بڑھے نیں جدوں شاخ نہ کٹ سکن۔ ہاں جی۔ ٹھیک، چلو، معرفت دی گل۔ چیک کر لینا کہ کوئی نہیں آواز اگر لوڈ سمجھ۔ ہاں جی، پنجابی وی سناؤ کجھ۔ گھروں بازار تک چاہیے تو بہت کافی۔ اگے 400 کوئی ہو گیا، ادھا ہو گیا۔ 5 بجے پہنچ جانا، لیکن اوہ جدوں کلا ہوندا۔ تر پئے سی فیملی۔ سویرے سویرے اتھے آؤندی۔ ہن ٹھیک ہے آواز؟ تہاڈی اصل آواز زیادہ پیاری۔ نہیں، لیکن اوہ گونج رہی سی، اوہ تاں نہیں۔ قریب کرو نا، قریب کرو گے تے گونج رہی ہے۔ ہن گونج رہی ہے؟ ہن؟ آپ صحیح ہے۔ ہن ٹھیک ہے۔ ہاں جی، ایسے ہی۔ تھوڑا گفتگو کرتے رہو تے زیادہ ہو گیا۔ اک استاد ہوراں دا دوہڑا سنا دین۔ بسم اللہ۔ اجے شروع ہی نہ ہویا۔ کہ ایہہ جو ساہ دی کھیڈ ہے، کداں تائیں راہسی۔ ایہہ جو ساہ دی کھیڈ ہے، کداں تائیں راہسی۔ ہو سکدا ہے جھٹ تائیں ہر جاوے۔ بت کفن دے وچ ملبوس ہووے، روح دور دا پینڈا کر جاوے۔ تے میری منت نہ قاسم بھل ونجیا ہے، جداں نبض نمانی ٹھر جاوے۔ او میرا ہکو ہک لگدا ہے دنیا تے، اوہنوں نہ دسیا ہے متاں مر جاوے۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دے بابرکت نام دے نال شروع کرنا ہے۔ میرے واسطے ایہہ پہلا اتفاق ہے کسے وی پروگرام دی نظامت کرن دا۔ اگر میرے کول کوئی گھاٹا وادھا ہو جائے تے شاید اگر کوئی چنگی گل ہو جائے تے اوہدے سامنے تول کے برابر کر لینا تے اگنور کر دینا، کوئی ایسی غلطی ہو جائے۔ اللہ نہیں کرائے۔ اج اللہ تعالیٰ زندگی کرے، قمبر عاصی ہوراں دی غیر موجودگی دا بڑی شدت دے نال احساس ہو رہیا ہے کہ پنج رت دے پروگراماں نوں لے کے اوہ چلدے سن۔ اللہ تعالیٰ انہاں نوں زندگی دیوے اور خیر و عافیت نال ساڈے چ آون۔ ہر پروگرام دی نبض نوں، مشاعرے دی چال نوں، ڈھال نوں اوہ بخوبی سمجھدے سن کہ مشاعرے نوں کس طریقے دے نال لے کے جانا ہے اور مشاعرے دی جیہڑیاں نبضاں نیں اوہ انہاں توں واقف سن۔ میں درمیان وچ کوشش کراں گا کہ اوہ ساڈے نال لائیو وی آن اور اپنیاں گلاں وی سانجھیاں کرن اور اپنی محبت دا اظہار کر کے جیہڑی کمی ہے اس نوں اوہ پوری کرن۔ ساڈا جیہڑا پروگرام ہے، ایہہ فیس بک تے فی الحال اپنا لائیو جا رہیا ہے۔ دوستاں دے کمنٹس جیہڑے ہیگے نیں، اوہ اسیں انشاءاللہ تعالیٰ پروگرام دے ختم ہون توں بعد باقاعدہ فرداً فرداً سب نوں دیاں گے۔ ایہہ نہ سمجھنا کہ کوئی ساتھوں اوہلے یا اسیں کسے دے کمنٹس وغیرہ جیہڑے نیں اوہ اگنور کراں گے۔ باقی اج کل جیہڑی وبا چل رہی ہے کرونا دی، اس دے واسطے وی دعا ہے کہ اللہ تعالیٰ اس نوں ساڈے توں دور کرے۔ آمین۔ اور جیہڑے دوست کرونا دی وجہ توں تشریف نہیں لے کے آئے یا اوہ بیمار نیں، بہت سارے ایسے دوست، انہاں واسطے دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں نوں صحت کاملہ و عاجلہ عطا فرمائے۔ آمین۔ اور باقی جیہڑے دوست نیں، اللہ تعالیٰ انہاں نوں اپنی حفاظت اور اپنی امان وچ رکھے۔ پنجابی ادب دے دو بہترین ستارے، بڑے نامور شاعر، اوہ اس دنیا توں چلے گئے نیں، بابا طالب جتوئی اور رائے سرور خان۔ اللہ تعالیٰ انہاں دے درجات بلند کرے اور اللہ تعالیٰ انہاں دے لگے جیہڑے بوٹے نیں، انہاں نوں ہمیشہ ہریاں رکھے۔ میں سارے مہماناں دا پرتپاک، بڑے پیار نال، بڑی عزت دے نال انہاں ساریاں دا سواگت کرنا اور ساریاں نے ساڈا مان ودھایا ہے اور بہت ہی عزت دے نال نوازیا ہے۔ اللہ تعالیٰ انہاں نوں ہمیشہ سلامت تا قیامت رکھے اور انہاں نوں ہمیشہ ادب دی خدمت دی ہور زیادہ توں زیادہ توفیق عطا فرمائے۔ میں پروگرام دی صدارت واسطے تے خان صاحب نوں گزارش کیتی سی، انہاں نے کہیا ہے کہ چونکہ میرا ہور طرح the link ہے، اس واسطے میں معذرت کرنا۔ ویکھ لو، اگر میرا دل ہے سی کہ خان صاحب اس پروگرام دی صدارت کردے۔ مشاعرے دی روایت یہی ہے کہ شاعر صدارت کردا ہے۔ کئی واری چل وی جاندا ہے۔ تسی شاعر کر کے تسی کر سکدے جی۔ کئی شاعر بنا دیے انہوں نے۔ تے مہمان خصوصی میں درخواست پیش کراں گا محترم اسحاق ساجد ہوراں نوں کہ اوہ تشریف لیان۔ اور اپنا خان صاحب، اور مہمان اعزاز دے طور تے میں درخواست پیش کراں گا طاہر الدین نوں کہ طاہر الدین صاحب، سوری، اوہ تشریف لیان۔ صدر، آپ صدر۔ پروگرام دا باقاعدہ آغاز کرنے آں تلاوت قرآن مجید توں۔ میں درخواست پیش کراں گا محمد اویس قمر نوں کہ اوہ آ کے قرآن مجید دی تلاوت کرن۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر، إن الإنسان لفي خسر، إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. جزاک اللہ خیر۔ جی، جی۔ پنجند دی کارکردگی یا جو اسی ادب دی خدمت کر رہے ہاں، جنا کو وی ہو سکدا ہے، اوہ چوہدری صاحب اپنی رپورٹ وچ تہانوں دسن گے کہ کنا کو کم اسی کر رہے ہاں۔ دعا وی کراں گے کہ دعا کرنا کہ اللہ کرے سانوں ہور وی توفیق ملدی رہے اس پروگرام وچ۔ چوہدری کرم الہی صاحب، نائب صدر پنجابی ادبی تنظیم پنجند جرنی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ پنجابی ادبی تنظیم پنجند جرمنی دی نی 28 مئی 2016 اتوار والے دن حلقہ ارباب ذوق جرمنی دی سالگرہ دے موقع تے رکھی ہے۔ تنظیم نے اپنا پہلا پروگرام حلقہ ارباب ذوق جرمنی دے نال مل کے پاکستان دے معروف شاعر تے ٹی وی اینکر وصی شاہ ہوراں دے نال ڈارمسٹاڈ پلیشا شادی ہال وچ کیتا۔ اک بڑا کامیاب پروگرام سی۔ تنظیم نے اپنا دوجا پروگرام 18 دسمبر 2016 اتوار والے دن سرائیکی زبان دے منے ہوئے شاعر شاکر شجاع آبادی ہوراں دے نام اک شام دے طور تے منایا۔ اس پروگرام دے وچ شاکر شجاع آبادی ایوارڈ وی دتے گئے۔ تنظیم نے اپنا تیسرا پروگرام حلقہ ارباب ذوق دے نال مل کے خوبصورت آواز دے مالک تے شاعر اسحاق عاجز ہوراں دے نال زعفران ریسٹورنٹ اوپن باغ وچ کیتا۔ تنظیم نے اپنا چوتھا پروگرام قمبر عارفی دی رہائش گاہ تے کیتا۔ ایہہ پروگرام امجد عارفی صاحب دی کتاب چپ دی بکل دی پذیرائی دا سی۔ اس طرح تنظیم نے اپنا اک ہور پروگرام 21 مئی 2017 نوں ایوان امجد دے خوبصورت گارڈن وچ کیتا۔ ایہہ پروگرام پنجابی دے شاعر عابد حسین تمیمی صاحب دے نام اک شام دے طور تے منایا۔ ایہدے نال پنجند نے اپنی سالگرہ وی منائی۔ 9 اکتوبر 2017 نوں تنظیم نے اک نجی محفل دا اہتمام کیتا، جیہڑی پنجند اور حلقہ ارباب ذوق دے دوستاں نے مل کے منائی۔ ایہہ پروگرام، ایہہ محفل میرے خاکسار دے گھر ہوئی سی۔ اسے طرح تنظیم نے اپنا ستواں پروگرام 22 جولائی 2018 نوں کیتا۔ ایہہ پروگرام جرمنی دے معروف شاعر طاہر ندیم صاحب دی کتاب بوسہ دی مکھ وکھالی دا سی۔ اس دے نال نال تنظیم نے اپنی سالگرہ وی منائی۔ تنظیم نے اپنا اٹھواں پروگرام عمان توں آئے ہوئے شاعر ناصر معروف دے اعزاز وچ کیتا۔ ایہہ پروگرام ایوان امجد وچ ہویا۔ تنظیم نے اپنا نوواں پروگرام 23 مارچ 2019 نوں بادل کیوشے اوپن باغ وچ کیتا۔ ایہہ پروگرام پنجابی دے شاعر ظہور حسین ظہور ہوراں دی یاد وچ کیتا گیا۔ اس مشاعرے وچ ظہور حسین ظہور ایوارڈ وی دتے گئے۔ اک بہت وڈا اور بڑا شاندار مشاعرہ سی۔ تنظیم نے 8 جون 2019 نوں حلقہ ارباب ذوق دے نال مل کے اک پروگرام فرینکفرٹ چ ہویا بابا گرو نانک صاحب دے حوالے نال۔ دوواں تنظیماں نے مل کے اوہدے وچ وی حصہ لیا۔ تن تنظیماں سن۔ ڈاکٹر صاحب، اپنا کلچرل سوسائٹی۔ ہاں۔ ٹھیک۔ خان صاحب دی تنظیم وی، ایہہ تنوں تنظیماں نے مل کے تے اوہدے وچ حصہ لیا۔ اسی طرح دو پروگرام ہور سن۔ شاکر صاحب جو تشریف لے کے گئے نیں پاکستان، چنیوٹ چ ہویا، عابد حسین عابد تمیمی جیہڑا ہال اے اوہدے وچ ایہناں نے کیتا۔ جیہڑے شعراء نوں اسی ظہور حسین ظہور ایوارڈ دتے سن اور اوہ پاکستان چ سن، اوہ امجد صاحب نے اوتھے پروگرام کروایا اور مشاعرہ کروایا اور اوہناں شعراء نوں اوتھے دعوت دتی اور اوہناں نوں ایوارڈ وی دتے۔ اس توں علاوہ اک ہور پروگرام روڑالا روڈ، منڈی، اوتھے وی اک پنجند نے اک مشاعرے دا اہتمام کیتا، اوتھوں the local تنظیم نال مل کے۔ ایہہ رپورٹ سی، اس واری مختصر جیہی رپورٹ تیار کیتی اے۔ تے دعا اے کہ اللہ تعالیٰ سانوں مزید کامیابیاں دے۔ آمین۔ اور اسی تہاڈے لوکاں واسطے مزید اچھے اچھے پروگرام پیش کردے رہیے۔ آمین۔ بہت شکریہ چوہدری صاحب، بہت اچھی رپورٹ تسی پیش کیتی۔ میں درخواست پیش کراں گا ہم ہیں پاکستان دے جیہڑے روح رواں نیں محمود صاحب، اوہ اپنے خیالات دا، اپنے پیار دا، اپنی محبت دا اظہار کرن واسطے تشریف لیاؤن۔ میں بہت بہت مبارک دینا پنجابی تنظیم پنجند نوں۔ اور میری خوش قسمتی ہے کہ ایہدے آغاز توں، جدوں ایہناں دا آغاز ہویا، اودوں وی میں موجود ساں اور ہر سالگرہ چ شامل ہون دا شرف حاصل ہویا۔ اور میرا خیال ہے کہ اودوں وی میں ایہہ گل کیتی سی کہ ایتھے سانوں ضرورت سی کہ ساڈی جیہڑی اک پنجابی پاکستان دی اک وڈی زبان ہے، تے چڑھدے پنجاب دی تے اپنا لہندے پنجاب دی، ایہناں نوں آپس چ محبتاں چ جوڑن لئی۔ اور فیر ایتھے جیہڑا ساڈے یورپ چ اسی لوک ادب دی بہت ساریاں تنظیماں کم کر رہیاں نیں، جنہاں چ زیادہ تر زور اردو ادب تے اے۔ بڑے بڑے نام نیں، ہور وی ضرورت ہے تے اوہناں دی اپنی جگہ اہمیت ہے، لیکن پنجابی دی وی اہمیت دی ضرورت سی کہ پنجابی آہستہ آہستہ ایتھے ساڈی میری ایج دے لوکاں تک محدود ہوندی جا رہی سی۔ اور جدوں ایہناں نے پنجند دا آغاز کیتا، اک بڑی خوشگوار لہر آ گئی ادب چ، اور ایتھے پنجابی زبان نوں اپنا مزید زندہ کیتا گیا اور تر و تازہ، اور فیر اوہنوں تسی لے کے پنجابی پنجند دا ہر اشتہار، ہر چیز پنجابی چ ہی آئی ہے۔ اوہدے چ اسیں وی بعض دفعہ اردو چ، جس طرح ہن میں پنجابی گل کر رہے ہاں، نارمل تے اردو چ روٹین ہے، تے اوہ سانوں فیر شوق پیدا ہوندا ہے کہ اسیں اوہدے کمنٹس وی نا پنجابی لکھن دی کوشش کری دی ہے۔ ہیں؟ ساڈی اگلی نسل وی جیہڑی ہے، بچے نوجوان نیں جیہڑے موجود نیں، ایہناں نوں وی ایہدی اہمیت دا اندازہ ہو گیا ہوئے گا تے ایہہ کنی ضروری ہے۔ ساڈی مادری زبان دی وی بڑی ویلیو ہے، اہمیت ہے۔ تے میں بہت خوش ہاں۔ ہاں، میں پاکستان دی پوری ٹیم ولوں مبارکباد پیش کردا۔ تے دوسری میں اک ہور عرض کرنا چاہنا کہ دنیا دے وچ جنیاں وی تبدیلیاں آئیاں نیں، چاہے اوہ قومی لیول تے نیں یا مذہبی لیول تے نیں، اوہدے چ ادب دا بہت ہتھ رہیا ہے۔ تسیں دیکھو، کوئی پیار دا اظہار کرنا ہوئے تے اوہدے لئی وی شاعر جیہڑا ہے نا، اوہنے کجھ لکھیا ہوندا تے بندہ اوہ بولدا ہے، لکھدا ہے تے اوہدے چ اپنے جذبات دا اظہار کردا ہے۔ اپنے دکھ دے اظہار لئی وی شاعری دا سہارا لینا پیندا ہے، ہیں؟ اوہ اسے طرح قوماں بنان لئی وی شاعراں نے بڑے کردار ادا کیتے نیں۔ تے میں تہاڈے دوستاں نوں ایہہ وی گزارش کراں کہ کوئی ایسی شاعری جیہڑی قومی لیول، قومی جذبات نوں ابھارے، جس طرح علامہ اقبال نے اپنی شاعری دے ذریعے، اک نیم مردہ قوم سی اور اوہناں نوں کس طرح ابھالیا، دشت و دشت ہے دریا بھی نہ چھوڑے ہم نے، بحرِ ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے۔ اسے طرح محبت لئی شاعری چلدی ہے۔ تے چونکہ ساڈی تنظیم دا مقصد قومی جذبے نوں ابھارنا وے اور اوہدے لئی اسیں ہر اوہ قدم چکی دا ہے جیہڑے رستے یکجہتی ول نکلدے ہون۔ تے ایہہ وی میری درخواست ہے کہ ضرور اس پاسے وی توجہ دیو کہ ایسی شاعری ہووے جیہڑے جذبے نوں ابھارے۔ تسیں دیکھو، 1965 چ نور جہاں دا ایہہ گانا سی، ایہہ پتر ہٹاں تے نہیں، کنے جوش چڑھدا سی۔ کوئی مذہبی پروگرام ہوندا ہے، اوتھے نظماں، نعتاں پڑھیاں جاندیاں نیں، اوہدے نال جذبے نوں، تہاڈے اندر اک روح پیدا ہوندی ہے کہ ہر جگہ تے شاعر دا بڑا، ہر قومی شعبے لئی، ہر قوم بنان لئی شاعراں دا بڑا کردار رہیا۔ اور تسیں لوک بڑے قابل عزت لوک ہو، بڑے قابل احترام ہو۔ تے میری بس ایہی ریکویسٹ ہے کہ تھوڑی جیہی شاعری جیہڑی ہے نا، ایتھے رہ کے وی، کیونکہ ایتھے ضرورت ہے، اسیں ایتھے رہ کے وی، اسیں مختلف حصیاں تقسیم ہاں، مثلاً جس طرح ہن اسیں ایتھے بیٹھے ہاں، اوہ سانوں محسوس ہو رہیا ہے۔ سانوں ایز اے پاکستانی بیٹھنا چاہیدا۔ ہور وی شاعر ہے نیں اور مختلف بڑے بڑے اچھے شاعر نیں، بڑے بڑے ناں نیں، لیکن کوئی ایسیاں حد بندیاں آ گئیاں نیں، ایسے اوہ نفرت دیاں لہراں نیں یا تعصب دیاں لہراں نیں، جنہاں دور کرتا ہے۔ تے اوہدے لئی ضرورت ہے کہ ایسی شاعری ہووے جیہڑی اوہ جذبے نوں جگائے اور اوہناں نفرتاں دی میل نوں اوہ دھووے۔ میں بہت شکریہ تہاڈا ٹائم then دا، بہت شکریہ۔ بہت شکریہ عامر پاکستان، بہت اچھے خیالات دا اظہار کیتا، بہت سوہنیاں، پکیاں تے بیڑیاں گلاں کیتیاں۔ اللہ تعالیٰ تہانوں ہمیشہ اسے طرح انسانیت دی خدمت کرنے دی توفیق عطا فرمائے۔ آمین۔ تے حلقہ احباب ذوق جرمنی دے صدر جناب طاہر ادیم طاہر صاحب ہوراں اگے گزارش کراں گا کہ اوہ اپنے خیالات دا اظہار کرن اور تشریف لے آن۔ السلام علیکم جی۔ حلقہ ارباب ذوق جرمنی دی طرفوں پنج ند دی پوری ٹیم مبارکباد دی مستحق ہے۔ اللہ تعالیٰ تہاڈا اتفاق، پیار اسے طرح قائم رکھے۔ اور جس طرح کہ کرم صاحب نے رپورٹ وچ دسیا، سانوں دوناں تنظیماں نوں بہت سارے پروگرام اکٹھے کرن دا موقع ملیا ہے اور اوہ بہت کامیاب پروگرام رہے نیں۔ خدا تعالیٰ اسے طرح اتفاق، اتحاد قائم رکھے۔ میں چند شعراں دے وچ ادبی پنجابی تنظیم پنج ند نوں کوئی دعائیہ اشعار نیں، اوہ سنانا چاہواں گا۔ ایہدے وچ ہی میں سب کجھ کہہ دیاں گا کہ خشبو وانگ سرس دی پنج ند وسدی رہے۔ خشبو وانگ سرس دی پنج ند وسدی رہے، ہو گئی 4 برس دی پنج ند وسدی رہے۔ ہو گئی 4 برس دی پنج ند وسدی رہے۔ اور شعر دیکھنا کہ دوہڑے، ماہیے، نظماں، غزلاں دی چھاویں۔ دوہڑے، ماہیے، غزلاں، نظماں دی چھاویں، تیل روے پئی جھسدی پنج ند وسدی رہے۔ دوہڑے، ماہیے، نظماں، غزلاں دی چھاویں، تیل روے پئی جھسدی پنج ند وسدی رہے۔ اور مان تران سلامت ہووے سنگتاں دا۔ مان تران سلامت ہووے سنگتاں دا، رسدی بھاویں رسدی پنجند وسدی رہے۔ رسدی بھاویں رسدی پنجند وسدی رہے۔ ویکھ کے سنگتاں دے پھل کھڑدے اکھراں تے، ویکھ کے سنگتاں دے پھل کھڑدے اکھراں تے، باغے کھڑ کھڑ ہسدی پنجند وسدی رہے۔ آؤندے رہن ہلارے ٹھڈیاں واواں دے، آؤندے رہن ہلارے ٹھڈیاں واواں دے، پینگھ دلاں تے کسدی پنجند وسدی رہے۔ پینگھ دلاں تے کسدی پنجند وسدی رہے۔ اور ایس شعر نوں سنجیدگی نال لیا جائے کہ لوں لوں اندر، لوں لوں اندر انج نشہ اے بھردی اے۔ لوں لوں اندر انج نشہ اے بھردی اے، سگرٹ جنج چرس دی پنجند وسدی رہے، پنجند وسدی رہے۔ اور اوکھے ویلیاں وچ وی ہاسے ونڈدی رہی، اوکھے ویلیاں وچ وی ہاسے ونڈدی رہی، کھوبھے دے وچ پھسدی پنجند وسدی رہے، پنجند وسدی رہے۔ اور ربا امرت وسے تیریاں فضلاں دا، ربا امرت وسے تیریاں فضلاں دا، دنیا لکھ رہ ڈسدی پنجند وسدی رہے۔ دنیا لکھ رہ ڈسدی، بڑی مہربانی۔ ربا امرت وسے تیریاں فضلاں دا، دنیا لکھ رہ ڈسدی پنجند وسدی رہے۔ اسماناں تے گڈا چڑھیا رہے ہمیشہ، اسماناں تے گڈا چڑھیا رہے ہمیشہ، چس آوے فیر چس دی پنجند وسدی رہے۔ اور آخری شعر ہے کہ دل بیلے وچ بن کے ہرنی طاہر جی، دل بیلے وچ بن کے ہرنی طاہر جی، کھیڈے بھجدی نسدی پنجند وسدی رہے۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ شکریہ جی، ساریاں دعاواں، زبردست۔ ماشاءاللہ جی، بہت اچھے خیالات اور بڑیاں سوہنیاں دعاواں حلقہ ارباب ذوق جرنی دی طرفوں پنجند نے قبول کیتیاں۔ اللہ تعالیٰ ساریاں نوں ادب دی اسے طرح خدمت کرنے دی توفیق عطا فرمائی رکھے اور اسے طرح آسمان دے تاریاں دی طرح ایہہ آباد اور شاد رہن اور چمکدے رہن۔ ایہہ پروگرام دا باقاعدہ مشاعرے دا آغاز جیہڑا اوہ اسی شروع کرنے آں۔ ایہہ اک چوہدری صاحب اس تے رپورٹ وچ شاید ذکر کرنا بھل گئے سن کہ پنجابی ادبی تنظیم پنجند جرنی خالصتاً سیاست مذہب توں پاک، کسے وی قسم دا نہ مذہب نہ سیاست، صرف اور صرف ادب دی خدمت واسطے کم کر رہی ہے۔ اور ساڈی وی کوشش ایہی ہوندی ہے کہ اسی ہر پلیٹ فارم دے اتے ادب the agenda جیہڑا ہے اوہ ہمیشہ بلند کریے۔ اور اللہ تعالیٰ نے سانوں توفیق وی دے رہیا ہے، الحمدللہ۔ میں گزارش کراں گا محمد اویس قمر ہوراں نوں کہ ادب دی، ایہہ اویس قمر صاحب نے، اوہناں دا تعارف اس طرح ہے کہ ادب دی جھولی چ بہہ کے لوریاں سن کے پروان چڑھن والا نوجوان اج اپنے باپ دی نمائندگی کردے ہوئے اپنے والد محترم دا کلام پیش کرن جا رہیا ہے۔ مینوں امید ہے کہ ایہناں دے والد صاحب محترم قمبر عارفی صاحب ایہہ پروگرام ویکھ رہے ہون گے۔ جدوں وی موقع ملیا، میں بینتی کراں گا قمبر عارفی ہوراں نوں کہ اوہ لائیو آ کے اس کمی نوں پورا کرن تے ساڈے نال رلت کرن گے۔ میں درخواست کرنا عزیزہ محمد اویس قمر ہوراں نوں کہ اوہ تشریف لیان تے کلام پیش کرن۔ او جی، میرا چونکہ پہلا تجربہ ہے، بعض جگہ دے اتے افضل صاحب دی۔ نظام دے حوالے نال میں پہلے گزارش کیتی کہ اگر کوئی غلطی ایسی ہو جائے تاں اس نوں نظر انداز کرنا۔ ایہہ نارمل ساریاں افضل دیاں ذمہ داریاں نیں جیہڑیاں اسی ادا کر رہے ہاں۔ تے موم بتی جیہڑی اوہ بالنی بھل گئے۔ اسی ہن وڈے سے ڈبہ بالنا۔ اچھا، سگریٹ نہ پیون والے آندا ہے۔ نہیں، نہیں، اگے کرو۔ جزاک اللہ۔ صاحب۔ پاپا کی کمی تو کافی محسوس ہو رہی ہے، امید ہے صحیح سنا سکوں گا۔ انشاءاللہ۔ جس دا مینوں ڈر سی، اوہا گل ہو گئی نا۔ جس دا مینوں ڈر سی، اوہا گل ہو گئی نا۔ تیرے ڈھڈ دی پیڑ تے جھلیا ول ہو گئی نا۔ آکھیا سی نا تینوں اوہدے آؤن دی دیر اے۔ آکھیا سی نا تینوں اوہدے آؤن دی دیر اے۔ میری کلی ویکھ لے تاج محل ہو گئی نا۔ مان بڑا سی تینوں جیس حیاتی اتے۔ مان بڑا سی تینوں جیس حیاتی اتے۔ عشق دی ڈھاکے چڑھ کے پل دو پل ہو گئی نا۔ میں اکھاں نوں جھٹ کے ویہلا ہویا بیٹھاں۔ میں اکھاں نوں جھٹ کے ویہلا ہویا بیٹھاں۔ تیری اکھ دریا وی رو رو تھل ہو گئی نا۔ میں اکھاں نوں جھٹ کے ویہلا ہویا بیٹھاں۔ تیری اکھ دریا وی رو رو تھل ہو گئی نا۔ جنوں اج تائیں پیراں ہیٹھ توں مدھی رکھیا۔ جنوں اج تائیں پیراں ہیٹھ توں مدھی رکھیا۔ اوہا پھٹ کے سر توں اچی ول ہو گئی۔ اوہا پھٹ کے سر توں اچی ول ہو گئی نا۔ ہن کی آہنا اے چار گواہ توں سد کے کمبر۔ ہن کی آہنا اے چار گواہ توں سد کے کمبر۔ ہونا سی نا سجنا تیری چل ہو گئی نا۔ ہونا سی نا سجنا تیری چل ہو گئی نا۔ ایک اور ہے چھوٹی سی، میں وہ بھی ضرور شیئر کروں گا۔ اوکھا کم سی مڑ وی سجنا کر کر جانا۔ اوکھا کم سی مڑ وی سجنا کر کر جانا۔ ہاسے ہاسے دے وچ سچی مر مر جانا۔ ہن تے ایہناں ہجر چناں توں واقف ہویاں۔ ہن تے ایہناں ہجر چناں توں واقف ہویاں۔ رب توکلی شے وچ ڈھلنا تر تر جانا۔ ماکھی جیہے دے مشری ورگے ہونٹاں وچوں۔ ماکھی جیہے دے مشری ورگے ہونٹاں وچوں۔ تمے ورگیاں گلاں سن کے جھر جھر جانا۔ وسدے رہے جے نین تے کمبر ساہ دیاں کندھاں۔ وسدے رہے جے نین تے کمبر ساہ دیاں کندھاں، ہولی ہولی کھردیاں کھردیاں کھر کھر جانا۔ شکریہ۔ اویس قمر، محترم کمبر آصف ہوراں دا کلام بڑی ہمت دے نال سنا رہے سن۔ اور میرا خیال ہے کہ اگر زیادہ نہیں تے اس توں گھٹ ہمت نال وی اسی ایہہ کلام نہیں سنیا۔ اللہ کرے کہ اوہ دن ساڈے نصیباں چ ہوئے کہ اسی کمبر آصف دے نال فیر اوہ رونقاں جیہڑیاں نیں اوہ سانجھیاں کریے۔ اللہ تعالیٰ ہر اک دے بھائیاں دا ساتھ جیہڑا اوہ سلامت رکھے۔ حلقہ ارباب ذوق جرمنی دے خوبصورت نوجوان، بہت ہی خوبصورت انتخاب سنان والے، اور میں نا کہ انہاں نوں داد دینی چاہیدی ہے کہ ایسے ایسے موتی لبھ کے لیاؤندے نیں کہ بندہ سوچدا ہی رہ جاندا کہ بٹ صاحب کتھوں موتی لبھ کے لے آئے نیں۔ میں درخواست پیش کراں گا محترم رفیق بٹ صاحب ہوراں نوں کہ اوہ تشریف لیاؤن اور اپنے انتخاب توں محظوظ کرن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، سب توں پہلے تے میرے نوں دوبارہ سالگرہ دی مبارکباد۔ 4 سال دے وچ تسی 40 سال جیو، 400 سال جیو، 4000 سال جیو۔ آمین۔ ساڈیاں دعاواں تہاڈے نال نیں۔ میں، چلو، تسی بلایا تے حاضر ہاں۔ جی جناب۔ اک دو چھوٹی چھوٹی چیزاں، جے اجازت ہووے تے۔ میلیاں اکھاں دھو نہ لئیے۔ واہ۔ واہ، واہ، واہ۔ میلیاں اکھاں دھو نہ لئیے۔ دھو نہ لئیے۔ اکھاں دھو نہ لئیے، کسے بہانے رو نہ لئیے۔ واہ، واہ، واہ۔ اچھا ہے۔ واہ، واہ۔ اے واہ۔ ایتھے اوہنوں تکیا سی میں، ایتھے جھٹ کھلو نہ لئیے۔ واہ، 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 واہ۔ ایتھے اوہنوں تکیا سی میں، ایتھے جھٹ تکیا سی میں، ایتھے جھٹ کھلو نہ لئیے۔ جھٹ کھلو نہ لئیے۔ واہ، واہ۔ اچھا ہے۔ ہنجواں دے فیر موتی لے کے، ہاں، تازہ ہار پرو نہ لئیے۔ واہ، واہ، واہ۔ ہنجواں دے فیر تازہ موتی۔ ہنجواں دے فیر موتی لے۔ موتی لے کے، ہاں۔ تازہ ہار پرو نہ لئیے۔ واہ۔ نپیاں خورے پانی نکلے، ہاں، تھل دی ریت ای چو نہ لئیے۔ واہ۔ لے بھئی۔ آپ اوہ ہتھیں پھٹ دیوے تے۔ آپ اوہ ہتھیں پھٹ دیوے تے، اک دی تھاں تے دو نہ لئیے۔ واہ، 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 واہ۔ اچھا خیال ہے۔ واہ، واہ، واہ۔ ہلے رجے نہیں آ۔ نہیں، نہیں۔ آپ اوہ ہتھیں پھٹ دیوے تے، واہ، واہ۔ اک دی تھاں تے دو نہ لئیے۔ واہ۔ واہ۔ عظمی تیرے دکھ نئیں مکنے، ہاں، رات گئی ہن سوں نہ لئیے۔ واہ، واہ۔ بہت اجازت ہے۔ ایتھے اوہنوں تکیا سی میں، ایتھے جھٹ کھلو نہ لئیے۔ اک چھوٹی جیہی ہور، اجازت ہووے تے۔ ٹائم ہے نا؟ ٹائم، اپنے کول ٹائم ہی لے اج ٹائم تسی جنا مرضی۔ میں تیاری کر کے آیا۔ میں اک دو بندیاں توں، باقی ٹائم ہی ٹائم ہے۔ ٹائم ہی ٹائم۔ شیشے اتے دھوڑاں جمیاں، واہ۔ کندھاں جھاڑی جاندے نیں۔ واہ، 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 واہ۔ واہ، اچھا۔ شیشے اتے دھوڑاں کندھاں جھاڑی جاندے۔ کندھاں جھاڑی جاندے نیں۔ کندھاں جھاڑی جاندے نیں۔ جلداں سانبھ رہے نیں جھلے، ورقے پاڑی پاڑی جاندے نیں۔ واہ، واہ۔ واہ، واہ۔ اچھا ہے۔ اوہناں دا وی توں ہی رب ایں، ایہدا اج جواب تے دے۔ واہ۔ عیداں والے دن وی جیہڑے، ہاں، ہاں، کرم دہاڑی جاندے دہاڑی نیں۔ جاندے۔ واہ، واہ۔ ہاں، عیداں والے دن وی جیہڑے کرم دہاڑی جاندے۔ جنہاں دے گل لیراں پئیاں، اوہناں ولے تکدے نہیں۔ جنہاں دے گل لیراں پئیاں، اوہناں ولے تکدے اوہناں ولے تکدے نہیں۔ چاڑھی جاندے نیں۔ قبراں اتے تلے جڑیاں چدراں چاڑھی جاندے نیں۔ واہ۔ رسی کتھوں تیک کریں گا ڈھیلی اوہناں لوکاں دی، واہ، جیہڑے اک حویلی بدلے جھگیاں ساڑی جاندے نیں۔ واہ، واہ، واہ۔ بہت اچھا۔ اچھا بیٹا۔ شیشے اتے ملے سیاہیاں، حق اے میرے دشمن دا۔ شیشے اتے ملے سیاہیاں، حق اے میرے حق اے میرے دشمن دا۔ سجناں نوں کی بنیا میرے، پھل لتاڑی جاندے نیں۔ واہ۔ چل اوئے بابا نجمی، اپنے پنڈاں نوں منہ موڑ لئیے۔ واہ۔ شہراں دے وسنیک تاں آپی شہر اجاڑی جاندے۔ شہر اجاڑی جاندے۔ واہ، واہ۔ ایہہ سن جناب فنکار بابے ذوق جیویں دے نائب صدر محترم رفیق بٹ صاحب، جیہڑے اپنے خوبصورت انتخاب توں محظوظ کر رہے سن۔ میں جنہوں درخواست پیش کر رہیا ہاں، پڑھیا لکھیا نوجوان مضمون نگار، جنہیں وڈے وڈے قد رکھن والیاں اتے وڈے وڈے مضمون لکھے تے انج موتی پروئے کہ اپنی اپنی تھاں تے ہر موتی اپنے آپ نوں انمول سمجھدا رہیا۔ اس فن نوں ایہہ چنگی طرح ورتنا جاندا ہے۔ سوہنی تے تعمیری تنقید کرن وچ اپنا اک مقام رکھدا ہے۔ اصولاں تے سودا اوکھا ہی کردا ہے۔ حلقہ ارباب ذوق دے پروگراماں دی نظامت بڑے سوہنے انداز تے اکھراں نال اکھ مچولی کھیڈ کے محفل نوں کدی وی نہیں ہلن دتا۔ میری مراد، میں چونکہ بھراواں وچوں وڈا ہاں، ایہہ ربو ہو گیا، ہور تاں کوئی ایسی گل نہیں۔ میں چونکہ بھراواں وچوں وڈا ہاں تے ایہہ چھوٹا ہے، اکثر چھیڑ کے آکھدا ہے کہ کتھے گٹا تے کتھے بربٹا۔ تے بربٹا تے ساریاں نوں پتہ ہی ہے، لیکن گٹا جیہڑا ہے، اوہدا اک بڑا اچھا مقام ہے۔ اللہ تعالیٰ اس نوں خوش رکھے۔ میں گزارش کراں گا کہ مصعب عارفی نوں کہ اوہ تشریف لیان اور انتخاب پیش کرن۔ ہاں جی، السلام علیکم۔ بہت شکریہ بھائی جان، بہت پیارے لفظاں نال تسی مطلب خاکسار دے بارے کچھ کہیا۔ تے بہرحال چلو، اسی تہانوں بہت مس کر رہے آں۔ تے مون جدوں کلام پڑھ رہیا سی، بہرحال اسی مون نوں زیادہ ہمت نال سنیا۔ We love you, we miss you very much. تے اج تہانوں پتہ ہے عموماً میں پنجابی، انتخاب میرا اردو وچ ہوندا ہے، لیکن کیونکہ پنجند پنجابی تنظیم ہے، تے اج جیہڑا میں انتخاب پیش کر رہیا، اوہ حلقہ ارباب ذوق نے اک پروگرام کروایا سی، شہر دا نام میں بھل گیا طاہر بھائی، اسد حمید ہوراں دا علاقہ ہے سی، تے اوتھے کولن۔ بہرحال چلو، تہانوں یاد ہوئے گا، تسی اس مشاعرے دی صدارت کیتی سی، تے اس شام نوں یاد کرن دے واسطے یا ایہہ سارا جو وی ہے کہہ لو کہ تہاڈے نسبت نال میں سنانا چاہ رہیا۔ عرفان صاحب، سر صاحب، اجازت ہے؟ ضرور جی۔ علی زریون کی ایک نظم ہے پنجابی کی، مینوں چڑھا آکھ رہیا ایں۔ مینوں چڑھا آکھ رہیا ایں، سچ کہنا ایں۔ مینوں چڑھا آکھ رہیا ایں، سچ کہنا ایں، چڑھا ای آں۔ تیرے گھر دا کوڑا جو میں چکنا واں، کوڑا چکن والے آخر چڑھے ای تے ہوندے نیں۔ کیا کہنے! تیرے گھر دا کوڑا جو میں چکنا واں، واہ۔ کوڑا چکن والے آخر چڑھے ای تے ہوندے نیں۔ صبح سویرے مٹھیاں نیندراں مانن والیا اچیا بھائیا۔ حاجی صاحب، صبح سویرے مٹھیاں نیندراں مانن والیا اچیا بھائیا، فجری ویلے ہتھ وچ بوکھر، منہ تے صافہ، دل وچ بچیاں دی روٹی دا سفنا لے کے تیریاں گلیاں وچ پھرنا واں، چڑھا ای آں۔ واہ، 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 واہ۔ فجری ویلے ہتھ وچ بوکھر، منہ تے صافہ، دل وچ بچیاں دی روٹی دا سفنا لے کے تیریاں گلیاں وچ پھرنا واں، چڑھا ای آں۔ کی ہویا جے میرے پتر ڈگری لے لئی؟ کی ہویا جے میرے پتر ڈگری لے لئی؟ ہے تے چڑھے دا ہی پتر نا۔ میں وی چڑھا، میرے پتر دھی وی چڑھے۔ میں وی چڑھا، میرے پتر دھی وی چڑھے۔ مینوں چڑھا آکھن والیا، دس تے دے کون سی؟ کون سی جیہڑا محنت دے وچ عظمت کہندا سی؟ کون سی جیہڑا، جس دی پاک زبان توں رب سوہنے نے فرمایا سی، سب آدم دے جائے نیں تے آدم مٹی وچوں سی؟ کون سی جیہڑا کہندا سی محنت وچ عظمت؟ کون سی جیہڑا، جس دی پاک زبان توں رب سوہنے نے فرمایا سی، سب آدم دے جائے نیں تے آدم مٹی وچوں سی؟ میں تے تیریاں نظراں دے وچ چڑھا ای آں۔ توں تے اوہدا کلمہ گو سیں۔ بھائی صاحب، توں تے اوہدا کلمہ گو سیں۔ میں تے تیریاں نظراں دے وچ چڑھا ای آں۔ توں تے اس دا کلمہ گو سیں۔ تینوں اوسے پاک نبی دا واسطہ ای۔ مینوں نیچ ملیچھ نوں کلمہ پڑھ کے دسیں، تیرے وچ نفرت دا کوڑا کتھوں آیا؟ اک مسلم دے اندر چڑھا کتھوں آیا؟ مینوں نیچ ملیچھ نوں کلمہ پڑھ کے دسیں، تیرے وچ نفرت دا کوڑا کتھوں آیا؟ اک مسلم دے اندر چڑھا کتھوں آیا؟ جزاک اللہ، بہت شکریہ۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ، بہت اچھا۔ بہت خوبصورت کلام پیش کر رہے سن انتخاب محترم جناب عارفی صاحب۔ تے اگے چلدیاں چلدیاں ہن اسی باقاعدہ طور دے اتے شاعر حضرات جیہڑے نیں اوہ اپنا اپنا کلام سناؤن واسطے آن گے۔ تے باقاعدہ طور تے میں سر صاحب دی اجازت دے نال دوستاں اگے درخواست کراں گا۔ خاکسار اپنے محترم استاد ایوب کلوکا ہوراں دے چند شعراں توں آغاز کردا ہے۔ جی، بسم اللہ، ارشاد۔ انہاں دی اک بڑی خوبصورت غزل ہے، اوہ تہاڈے دوستاں دی نذر۔ کی مان کراں میں آپ تے، کی مان کراں میں آپ تے، ہاں کچی برف دا بھور۔ واہ۔ کی مان کراں میں آپ تے، ہاں کچی برف دا بھور۔ مینوں چمکاں سورج مارتا، ہائے ہائے، مینوں کردی رات ٹکور۔ واہ واہ بھئی واہ۔ کی مان کراں میں آپ تے، ہاں کچی برف دا بھور۔ مینوں چمکاں سورج ماردا، مینوں کردی رات ٹکور۔ تے کل پی کے ساہ تریل دے، ہوئی الہڑ دھپ جوان۔ واہ، کل پی کے ساہ تریل۔ کل پی کے ساہ تریل دے، ہوئی الہڑ دھپ جوان۔ اج واہ کے بودا چیرواں، کیوں پے گئی میرے کھور۔ کیا کہنے، واہ۔ تے میں اکھ نوں جھونے مار کے جد ڈھاہ لئے پکے نیر۔ میں اکھ نوں جھونے مار کے جد ڈھاہ لئے پکے نیر۔ ایہہ پاہلا پھل سی ہجر دا، سجناں دے ول دتا ٹور۔ واہ، واہ۔ ایہہ پاہلا پھل سی ہجر دا، سجناں ول دتا ٹور۔ تے میں یار پرانی بوسکی، میری ہک ہک بھوگی تند۔ میں یار پرانی بوسکی۔ میں یار پرانی بوسکی، میری ہک ہک بھوگی تند۔ اس تکیا جدوں سوار کے، میں ہو گئی نویں نکور۔ واہ، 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 واہ بھئی واہ۔ میں یار پرانی بوسکی، میری ہک ہک بھوگی تند۔ اس تکیا جدوں سوار کے، میں ہو گئی نویں نکور۔ تے ایہہ مقطع سی کہ جیں لٹیا ڈیوا بال کے، مینوں سجنو چٹے دینہہ۔ واہ، واہ۔ جیں لٹیا ڈیوا بال کے، مینوں سجنو چٹے دینہہ، اوہ ڈھاکے چڑھ کے رات دے، اج مینوں آکھے چور۔ واہ۔ ایہہ محترم ایوب پاک ہوراں دا کلام سی، جیہڑا میں اپنے واسطے بڑا اعزاز سمجھنا کہ مینوں موقع ملیا اور میں ایہہ اپنی اک شاگردی دا حق تے نہیں ہے، لیکن اپنی طرفوں اک غزل دوستاں دی نظر پیش کرنا میں اپنی کہ ہوکے ہاواں کس طرح ڈھکاں نوٹ کے اکھاں۔ واہ۔ ہوکے ہاواں کس طرح ڈھکاں نوٹ کے اکھاں، اس توں پچھدی ہوئی وی جھکاں نوٹ کے اکھاں۔ واہ۔ او سوہنی، او سسی، صاحباں ہیر سداوے۔ واہ۔ او سوہنی، او سسی، صاحباں ہیر سداوے، پیار چ جیں وی بدھیاں رکھاں نوٹ کے اکھاں۔ واہ۔ واہ۔ تے جنوں گل سنانی اے، میں اوہ نہیں سندا۔ واہ۔ میں جنوں گل سنانی اے، اوہ نہیں سندا۔ میں پئی اندروں اندری پکاں نوٹ کے اکھاں۔ واہ، واہ، واہ۔ تے قابل غور شعر اے کہ سجن ہوندا تے ڈک لیندا پیریں ڈھہہ کے۔ آہا۔ سجن ہوندا۔ سجن ہوندا تے ڈک لیندا پیریں ڈھہہ کے، جاندے ساہ نوں کیویں ڈکاں نوٹ کے اکھاں۔ واہ، اچھا ہے، واہ۔ واہ۔ تے جیہڑا زہر جدائی والا دے کے چلے، جیہڑا زہر جدائی والا دے کے چلے، توں ہی دس میں کس طرح پکاں واہ، واہ، واہ۔ نوٹ کے اکھاں۔ تے نیندر جیکر میتھوں کنڈ ولا جاندی اے، نیندر جیکر میتھوں کنڈ ولا جاندی اے، میں وی اس توں نکو نک آں نوٹ کے اکھاں۔ بھئی واہ۔ بہت اچھا۔ قابل غور شعر اے کہ چار چفیرے توں ہی توں ایں ڈھولن ماہی۔ واہ، چار چفیرے۔ چار چفیرے توں ہی توں ایں ڈھولن ماہی، ویکھاں بھاویں کھول کے اکھاں، نوٹ کے۔ نوٹ کے اکھاں۔ بھائی واہ۔ اچھا۔ تے مقطع عرض کر رہے ہیں کہ خواب وچ آوے یار تے اوہنوں کول بٹھا کے۔ خواب وچ آوے یار تے اوہنوں کول بٹھا کے، کدی نہ امجد ویکھدی تھکاں نوٹ کے اکھاں۔ واہ، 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 واہ۔ ہوکے ہاواں۔ بہت پیارا شعر ہے۔ واہ۔ بہت شکریہ۔ ہوکے ہاواں کس طرح ڈکاں نوٹ کے اکھاں۔ واہ، واہ۔ واہ۔ کیا کہنے۔ چونکہ میزبان دے ہون دی حیثیت دے نال بڑی خوشی دی گل ایہہ ہے کہ قمبر عاصی ہوری ساڈے نال سانجھ کرن گے۔ ماشاءاللہ۔ اور اپنی محبت دا، اپنے پیار دا، جو کجھ میں نہیں وی کہواں گا، اوہ سمجھ لین کہ اوہناں واسطے اوہ کہیا جا چکیا اور کہیا جا رہیا ہے۔ محترم قمبر عاصی صاحب۔ یہ آپ کو، میں کہتا ہوں جی، کال کر لیں۔ ہاں، کر لیں۔ جی، 1 منٹ رکو جی۔ جی، بولیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آپ کو آواز آ رہی ہے؟ ہاں جی، میری آواز سب کو آ رہی ہے؟ آپ کی آواز سب کو آ رہی ہے؟ سب کو آ رہی ہے جی، ویلکم۔ جی بالکل آ رہی ہے۔ میں سب دوستاں نوں خوش آمدید کہنا، سب دا ویلکم کرنا۔ اللہ تعالیٰ ایہہ محفل ہمیشہ آباد شاد رکھے اور اللہ تعالیٰ سب نوں اپنی اس وبا توں سب نوں محفوظ رکھے اور سب لوگ اپنی اپنی زندگیاں خوبصورتی نال اور اچھی صحت نال گزارن، اپنے اپنے بچیاں دی صحت تے سلامت رہن اور بچے والدین دے مبارک ہون۔ میری حاضری نوں قبول فرماؤ۔ میں پروگرام مسلسل تہاڈے نال دیکھ رہیا واں تے چونکہ میں میزبان ہاں، اس لئی میرا حق بندا ہے کہ میں وی تھوڑی جیہی اپنی حاضری لگوا دیاں۔ تے تسی مینوں صرف اک واری ایہہ دس دیو کہ آواز صحیح پہنچ رہی تے میں اک کلام مختصر جیہا پیش کراں۔ آواز صحیح پہنچ رہی ہے جی۔ سلام دے کجھ شعر اور غزل دے کجھ شعر سن کے اجازت چاہواں گا جناب۔ جیہڑے صاحب صدر صاحب اپنا، اوہناں دی اجازت نال خان صاحب، طاہر ندیم صاحب، اسحاق صاحب اور جتنے وی دوست میرے بیٹھے ہوئے نیں، جنیاں وی میریاں بھیناں بیٹھیاں نیں، سب دوستاں بھائیاں نوں میری طرفوں سلام۔ تے اوہناں دی اجازت نال پیش کرنا کہ ہو گئی تب سے زندگی روشن۔ ایہہ بالکل تازہ کلام ہے، پاکستان وچ آ کے ہی لکھیا سی، اس لئی مستجاب بھائی توں خوف کھاندیاں ہویاں میں تازہ ہی سناواں گا کہ ہو گئی تب سے زندگی روشن، دل میں جب سے ہوئے علی روشن۔ واہ واہ۔ دل میں جب سے ہوئے علی روشن، اس کے خیمے میں اک چراغ بجھا۔ کیا کہنے، واہ۔ اس کے خیمے میں اک چراغ بجھا۔ بہت شکریہ۔ واہ۔ اس کے خیمے میں اک چراغ بجھا، ہو گئے سارے آدمی روشن۔ واہ، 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 واہ۔ کیا کہنے۔ بھائی واہ۔ اس کے خیمے میں اک چراغ بجھا۔ افضل بھائی مقرر۔ ہو گئے سارے آدمی روشن۔ اس کے خیمے میں اک چراغ بجھا، ہو گئے سارے آدمی روشن۔ اور جب وہ روشن ضمیر آیا تو، جب وہ روشن ضمیر آیا تو روشنی اور ہو گئی روشن۔ روشنی۔ اور شعر دیکھنا کہ چاند چہرے سے چاندنی پھوٹی۔ چاند چہرے سے چاندنی پھوٹی، ہو گئی دل کی ہر کلی روشن۔ واہ، واہ۔ اس کے ہونے سے تابناک ہے حسن۔ اس کے ہونے سے تابناک ہے حسن، اس کے ہونے سے دلکشی روشن۔ واہ۔ اور ایہہ شعر دیکھنا تہاڈے ساریاں دی خدمت وچ پیش ہے جی کہ تجھ سے ہے عشقِ اولیں کے جواز۔ اچھا مصرع ہے، واہ۔ تجھ سے ہے عشقِ اولیں کے جواز، تجھ سے ہے عشقِ اولیں کے جواز، عاشقوں میں ہے عاشقی روشن۔ واہ۔ عاشقوں میں ہے عاشقی روشن۔ اور اردو غزل دے چند اشعار تے اس توں بعد اجازت، کیونکہ پنجابی کلام میرے پیارے بیٹے نے سناتا ہے، خدا تعالیٰ اس نوں سلامت رکھے، کہ کام یہ کب کا کر گیا ہوں میں، کام یہ کب کا کر گیا ہوں میں، جس پہ مرنا تھا مر گیا ہوں میں۔ واہ جی واہ۔ اور پیار کرتے رہو جہاں والو، پیار کرتے رہو جہاں والو، عشق کرنا تھا کر گیا ہوں میں۔ بہت اچھا ہے بھائی، واہ، پھر سناؤ۔ عشق کرنا تھا کر گیا۔ کیا کہنے، واہ۔ پیار کرتے رہو جہاں والو۔ پیار کرتے رہو جہاں والو۔ پیار کرتے رہو جہاں والو۔ عشق کرنا تھا کرنا تھا کر گیا ہوں میں۔ واہ۔ اور ڈوب جاتا جو گر نہ پاتا تجھے۔ ڈوب جاتا جو گر نہ پاتا تجھے، لڑ تیرے لگ کے تر گیا ہوں میں۔ واہ، واہ۔ لڑ تیرے لگ کے تر گیا ہوں میں۔ اور ہو گیا ہوں میں قید سے آزاد، ہو گیا ہوں میں قید سے آزاد، مثل خوشبو بکھر گیا ہوں میں۔ واہ بھئی واہ۔ مثل خوشبو بکھر گیا ہوں میں، چاند کا عکس دیکھ کر کمبر، چاند کا عکس دیکھ کر کمبر، آئینے میں سنور گیا ہوں میں۔ ہائے ہائے بھائی، چاند کا عکس آئینے میں سنور گیا ہوں میں۔ ایہہ غزل دے چند اشعار ہور تے اس توں بعد میں زیادہ مخل نہیں ہوواں گا تہاڈے درمیان کہ اک میں ہی نہ پہنچا دل ناکام کے ہاتھوں، اک میں ہی نہ پہنچا دل ناکام کے ہاتھوں، بدنام کا ہے نام تیرے نام کے ہاتھوں۔ واہ واہ۔ دنیا کو بتاتے تھے جسے پی کے کہ کیا ہے، دنیا کو بتاتے تھے جسے پی کے کہ کیا ہے، رسوا ہوئے کل شام اسی جام کے ہاتھوں۔ واہ۔ اور شعر سننا جی کہ یوں مرنا اگر ہے میرا انجام تو سن لو۔ یوں مرنا اگر ہے میرا انجام تو سن لو، زندہ بھی رہوں گا اسی انجام کے ہاتھوں۔ واہ، واہ۔ اور ایہہ شعر جیہڑا ہے، ایہہ میں اپنی پیاری ساتھی دے نام کرنا واں، اوہناں واسطے وی دعا کرنا واں۔ جیویں بابے آدم علیہ السلام والی دعا قبول ہو جائے ساری۔ کہ کل شام گلستاں میں فقط ایک جھلک سے، کل شام گلستاں میں فقط ایک جھلک سے، گلنار تھی کلیاں میرے گلفام کے ہاتھوں۔ کل شام گلستاں میں فقط ایک جھلک سے، گلنار تھی کلیاں میرے گلفام کے ہاتھوں۔ اور ہر روز ابھرتا ہے نئی تاب سے کمبر، ہر روز ابھرتا ہے نئی تاب سے کمبر، سورج بھی کبھی قتل ہوا شام کے ہاتھوں۔ واہ، واہ، واہ۔ افضل صاحب زندہ باد، بہت اچھے، واہ۔ بہت شکریہ۔ تمام دوستاں نوں میری طرفوں، میں سب دے ہتھ چم کے پیار کر رہیا۔ اور جیہڑیاں میری مہمان خواتین آئیاں نیں، اوہناں دے سر تے ہتھ رکھ کے پیار نال دعا دے رہیا۔ اللہ تعالیٰ تہانوں سب نوں سلامت رکھے۔ جزاک اللہ، وسدے رہو۔ محترم کمبر عاصی صاحب اپنے بہت خوبصورت آواز وچ اپنا کلام پیش کر رہے سن۔ باغ وچ بہت زیادہ سارے پھل کھڑدے نیں، ایہدے وچ کوئی شک نہیں، لیکن ہر باغ دے وچ جیہڑا جیہڑا پھل ہے، اوہ اپنی وکھری وکھری خوشبو رکھدا ہے۔ اور اسے طرح افضل بھائی اک اپنی وکھری خوشبو رکھدے سن۔ اوہناں نے میری اک غزل سی، اس نوں آواز دتی، اوہ تہاڈے دوستاں دے اگے میں نذر کرنا کہ کنڈ خالی اے، باجھ بھراواں۔ باجھ بھراواں، سوچی جاواں۔ سوچی جاواں۔ واہ۔ کنڈ خالی اے، باجھ بھراواں، سوچی جاواں۔ سوچی جاواں۔ دل نوں ایہو گل سمجھاواں، سوچی جاواں۔ کار دی دھپ اے، پیر وی ننگے۔ ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ ریت وی تتی۔ واہ، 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 واہ۔ بھائی واہ۔ کار دی دھپ اے، پیر وی ننگے، ریت وی تتی، راہ وچ رکھ اے ٹاہواں ٹاہواں۔ کیا شعر ہے یار، واہ۔ واہ۔ تے ہجر دی اگ پئی اندر دکھدی مٹھی مٹھی۔ ہجر دی اگ پئی اندر دکھدی مٹھی مٹھی۔ باہر نکلن ٹھڈیاں ساہواں، ہائے ہائے۔ سوچی جاواں۔ جی واہ واہ۔ بھائی واہ۔ واہ۔ ڈھڈ دا رولا مک لوے تے دل دیاں پچھے۔ ہائے۔ واہ۔ ڈھڈ دا رولا مک لوے تے دل دیاں پچھے۔ واہ۔ ڈھیر کراں گا میں پوریاں چاواں۔ واہ۔ سوچی جاواں۔ ڈھڈ دا رولا مک لوے تے دل دیاں پچھے، ڈھیر کراں گا پوریاں چاواں، سوچی جاواں۔ دل دی سنجی نکرے بہہ کے اج وی امجد۔ واہ واہ۔ دل دی اوہدے بارے سوچی جاواں، سوچی جاواں۔ واہ۔ کنڈ خالی اے، بات بھراواں، سوچی جاواں۔ واہ۔ بہت شکریہ۔ میں اگلے میزبان دوست ہوراں نوں دعوت دین توں پہلے پنجابی ادبی تنظیم پنجند جرمنی دے نائب صدر، جرمنی وچ دوہڑا لکھن والے شاعراں وچ اک مقام رکھدے نیں۔ بولی تے غزل ولے وی کدی کدی جھاتی مار لئی۔ خوش لباس، خوش گفتار، سجناں دے بھرویں سجن۔ خوش مزاج۔ جناب، خوش مزاج، خوش کردار، ذرہ نواز، جناب چوہدری کرم الہی صاحب۔ جی جناب۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ڈاکٹر صاحب نے کیونکہ دوہڑے دا ذکر کر دتا۔ تے تہاڈے دکھ دی رگ اتے اوہناں نے ہتھ رکھ کے بنایا۔ ایہہ نہیں، کیا بات ہے۔ کیونکہ عید گزری ہے، موقع ہی نہیں ملیا پہلے، نہ کسے نوں دوہڑا سنایا عید دے حوالے نال سی تے۔ جی، بسم اللہ، ارشاد۔ کوشش کرنا کہ عید سعید دا چن سن کے، واہ۔ عید سعید دا چن سن کے مڑ جاگے درد پرانے۔ واہ، مڑ جاگے درد پرانے۔ عید سعید دا چن سن کے مڑ جاگے درد پرانے۔ کدی اساں وی وقت دے شاہ ہاسے۔ واہ۔ ہن وطن توں دور ٹھکانے۔ ہائے ہائے۔ صاحب، کدی اساں وی وقت دے شاہ ہاسے۔ آہا۔ ہن وطن توں دور ٹھکانے۔ تے کلیاں جیون جیون تے نہیں، ہن سکدیاں ڈنگ ٹپانے۔ واہ۔ واہ۔ اکا کرن نوں بیبا بھل گیا ایں، نہیں تے ملن دے ڈھیر بہانے۔ واہ، واہ، اکا کرن نوں بہت دوبارہ۔ کرن دا استعمال کیتا، کرن دا آخری شے وی آ گئی جی۔ ہاں۔ اکا کرن نوں۔ ہاں۔ کلیاں جیون جیون تے نہیں، ہاں۔ ہن سکدیاں ڈنگ ٹپانے۔ سکدے۔ اکا کرن نوں بیبا بھل گیا ایں۔ واہ، واہ۔ نہیں تے ملن دے ڈھیر بہانے۔ اج چونکہ افضل صاحب دی کمی شدت نال محسوس ہو رہی ہے، تے پہلے میں کچھ ہور سوچیا سناواں گا، لیکن ہن افضل صاحب واسطے سپیشلی اوہناں دی یاد وچ، بلکہ غزل ہی اوہناں واسطے وے، اوہ پیش کر رہا کہ جیہڑا وسیا اے وچ ساہواں دے، جیہڑا وسیا اے وچ ساہواں دے، اوہدا ہجر وانگ سزاواں دے۔ اوہدا ہجر وانگ سزاواں دے۔ بہت اچھا۔ اوہدا ہجر وانگ سزاواں دے۔ کس گل توں خبرے رس بیٹھا ہے۔ ہائے ہائے۔ کس گل توں خبرے رس بیٹھا ہے، جیہدا سنگ سی وانگ پناہواں دے۔ وانگ پناہواں۔ جیہدا سنگ سی وانگ پناہواں دے۔ تے میں سر سجدے چوں نہ چاندا۔ میں سر سجدے چوں نہ چاندا، جے لبھدا نال دعاواں دے۔ ہائے۔ واہ، واہ، واہ جی واہ۔ واہ، بھئی واہ۔ میں سر سجدے چوں نہ چاندا، جے لبھدا نال دعاواں دے۔ واہ۔ افضل صاحب، ایہہ شعر سنیو کہ اسی بدلن والے بالکل نہیں۔ ہائے ہائے۔ اسی بدلن والے بالکل نہیں، رخ ویکھ کے وگدیاں واہواں دے۔ کیا بات۔ واہ۔ بھئی واہ۔ اچھا۔ یا سانوں اپنے درشن دے، یا سانوں اپنے درشن دے، یا رج کے موت دواواں دے۔ واہ۔ یا سانوں اپنے درشن دے، یا رج کے موت دواواں دے۔ تے بنا پچھ پرتی توں بخشیں چا۔ بنا پچھ پرتی توں بخشیں چا، کریں عذر نہ مول گناہواں دے۔ واہ۔ تے اج مڑ کے پین نوں دل کیتا ہے۔ اج مڑ کے۔ اج مڑ کے پین نوں دل کیتا ہے، رنگ ویکھ کے مست ہواواں۔ ہواواں۔ سوری، رنگ ویکھ کے مست گھٹاواں دے۔ گھٹاواں۔ اج مڑ کے پین نوں دل کیتا ہے، رنگ ویکھ کے مست گھٹاواں دے۔ تے تاں کرم لڑائیاں مکدیاں نیں۔ تاں کرم لڑائیاں مکدیاں۔ تاں کرم لڑائیاں مکدیاں نیں۔ جد ٹٹدے بت اناواں دے۔ واہ۔ اچھا۔ جد ٹٹدے بت اناواں دے۔ واہ۔ تے اج چونکہ موڈ انج دا ہی ہے، اک ہور غزل تے اوہدے بعد میں اجازت چاہواں گا کہ دن رہ گئے نیں دو وے رانجھن۔ دن رہ گئے نیں دو وے رانجھن، درشن جانے ہو وے رانجھن۔ واہ، اچھا۔ دن رہ گئے نیں دو وے رانجھن، درشن جانے ہو وے رانجھن۔ تے ورھیاں باجھوں مل پیاں تے، ورھیاں باجھوں مل پیاں تے، ہن نہ اوہلے ہو وے رانجھن۔ واہ۔ اکھاں ہالے ٹھریاں نہیں نیں۔ اکھاں ہالے ٹھریاں نہیں نیں، کجھ تے ہور کھلو وے رانجھن۔ ہائے۔ کھوہ لینا اے تینوں سب توں، کھوہ لینا اے تینوں سب توں، کجھ وی جاوے ہو وے رانجھن۔ واہ۔ تے اپنے پنڈ دی راہ ویکھاں تے، اپنے پنڈ دی راہ ویکھاں تے، ہووے دل وچ لو وے رانجھن۔ واہ۔ تے نہ دسیا تے روندا رہسیں۔ نہ دسیا تے روندا رہسیں۔ نہ دسیا تے روندا رہسیں، کرم توں نہ ہتھ دھو وے رانجھن۔ کرم توں نہ ہتھ دھو وے رانجھن۔ سر، اجازت، اک دوہڑا ہور۔ شاکر صاحب، اک اک کر کے لنگھدیاں لنگھدیاں بن گئی مرض عجیب اے۔ ہائے، اک اک۔ اک اک کر کے لنگھدیاں لنگھدیاں بن گئی مرض عجیب اے۔ ہجر، تانگھ، اڈیک، وچھوڑا، میرے مرضاں دی ترتیب۔ میرے مرضاں دی ترتیب۔ میرے مرضاں دی ترتیب اے۔ اکو ملن کرم ہے دارو تیرا۔ اکو ملن کرم ہے دارو تیرا، دسیا عشق طبیب اے۔ اڈیک اچ مردا مر نہ جاواں۔ اڈیک اچ مردا مر نہ جاواں، کر ملن دی جھب ترکیب۔ بہت اچھا۔ بہت۔ ایہہ سن جناب پنجابی ادبی تنظیم پنجند جرمنی دے نائب صدر چوہدری کرم الہی صاحب اپنی خوبصورت آواز دے وچ کلام پیش کر رہے سن۔ ہر مشاعرے وچ بڑے شوق نال شامل ہوندے نیں، سماجی مسائل تے سوہنی شاعری کردے نیں، زیادہ تر پنجابی وچ لکھدے نیں تے اردو دا وی دل کدی نہیں توڑیا۔ ساڈے سارے مشاعریاں وچ تشریف لیاؤن والے شاعر محترم عبدالحمید راما صاحب، میں اوہناں دا بہت شکر گزار ہاں کہ اوہ جنج وی ہوندا ہے، جیویں وی ہوندا ہے، اوہ ساڈے ہر پروگرام وچ شامل ہو کے اوہنوں چار چن لاؤندے۔ سب نوں پہلاں تے بہت بہت بدھائی۔ بڑی جلدی ایہہ رخ جو ہے نا، چھاں وی دین ڈیا پیا تے پھل وی دین ڈیا پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ میاں نوں ہرا ہی رکھے، خزاں نہ آئے۔ پچھلے دناں وچ میں ربوے گیا سی، بڑے عرصے بعد۔ میرا مطلب پرانا شہر، ایسا شہر کہ جس نال ساری عمر جتھے گزاری تے جتھے دل لگا رہیا۔ لیکن جا کے عجیب اک اچھا، راما صاحب، جیہڑی تسی اک سنائی سی جوانی والی گل، اوہ سناؤ۔ بند یاد نہیں، میں لکھی نہیں ہوئی نا۔ دل اوتھے لگا، دا ایتھے۔ ہیں؟ دا لگا وی اوتھے جتھے اعلان ہویا کہ مذہب اور سیاست توں ہٹ کے تنظیم ہے۔ ہاں جی۔ جی۔ جدوں ربوے پہنچیا تے ربوہ کوئی ہور ہی سی، اوہ والا ربوہ نہیں۔ اللہ اکبر۔ عجیب دل تے عجیب جیہی کیفیت طاری ہو گئی کہ ایہہ میں کتھے آ گیا واں۔ جتھے وی جائیے اجنبی چہرے، اجنبی عمارتاں، رستے وی بدل گئے ہوئے، ہر شے بدل گئی ہوئی۔ بس اکو ہی محلہ سی جتھے اپنے پچھان والے سن، اوہ سڑکوں پار۔ اوتھے تختیاں وی لگیاں ہوئیاں سی ہر اک دے نام دیاں، تے اوتھے لوکی پچھانے ہوئے وی پئے سن۔ میں اوہناں ڈھیریاں تے بہہ کے سارا ٹائم گزار چھڑیا۔ تے اوتھے اک دوہڑا لکھیا سی، اوہ میں دوستاں دی خدمت وچ پیش کردا ہاں۔ ماشاءاللہ، بسم اللہ۔ اچیاں حویلیاں ڈھہہ جاندیاں۔ اچیاں حویلیاں ڈھہہ جاندیاں، پچھے ڈھیریاں رہ جاندیاں۔ اچیاں حویلیاں ڈھہ جاندیاں، پچھے ڈھیریاں رہ جاندیاں۔ پچھے ڈھیریاں رہ جاندیاں۔ ویلے مڑ کے نہیں آندے، واواں جاندیاں کہہ جاندیاں۔ کہہ جاندیاں۔ واہ، واہ، واہ۔ ویلے مڑ کے نہیں آندے، واواں جاندیاں کہہ جاندیاں۔ دل دے اندر باجھوں فیر سوئیاں چبھدیاں رہ جاندیاں۔ ہائے، ہائے، ہائے۔ دل دے اندر باجھوں فیر سوئیاں چبھدیاں رہ جاندیاں، تے ہاسے تر پردیس جاندے، تے ہاواں کُہندیاں رہ جاندیاں۔ واہ۔ ایہہ تن چار شعر نیں، اوہ میں پیش کردا واں۔ نھیری رات جدوں مک جاندی، نھیری رات جدوں مک جاندی، تے نھیرے بھل بھل جاندے نیں۔ نھیرے بھل بھل جاندے۔ جیہڑے اوکھے ویلے کم آندے، اوہ فیر کدوں یاد آندے۔ واہ۔ نھیری رات جدوں مک جاندی تے نھیرے بھل بھل جاندے نیں۔ جیہڑے اوکھے ویلے کم آندے، اوہ کدوں فیر یاد آندے نیں۔ کجھ چنگیاں یاداں باقی سن، کجھ چنگیاں یاداں باقی سن، جے ہن وی ترے پھردے آں۔ واہ۔ کجھ چنگیاں یاداں باقی سن، جے ہن وی ترے پھردے آں۔ ویلے تے ڈاڈھے ہوندے نیں، کدوں پچھے کجھ چھڈ جاندے نیں۔ واہ۔ ویلے تے ڈاڈھے ہوندے نیں، کدوں پچھے کجھ، کدوں پچھے کجھ چھڈ جاندے نیں۔ ساڈے ورگیاں دے اندر، ساڈے ورگیاں دے اندر اک وکھری دنیا وسدی اے۔ ساڈے ورگیاں دے اندر اک وکھری دنیا وسدی اے، جتھے نت برکھا ای رہندی اے، کدوں چنگے موسم آندے نیں۔ جتھے نت برکھا ای رہندی اے، کدوں چنگے موسم آندے نیں۔ تے آخری، کجھ میری اکھ اولی سی، کجھ میری اکھ اولی سی، کجھ تیرا روپ وی وکھرا سی۔ واہ۔ کجھ میری اکھ اولی سی، کجھ تیرا روپ وی وکھرا سی۔ لوک تے یارا چار دناں وچ سب کجھ بھل بھل جاندے۔ واہ، واہ۔ واہ، واہ۔ زبردست۔ ایہہ سن جناب محترم دھاما صاحب، اللہ تعالیٰ ایہناں نوں صحت والی زندگی دے۔ تے اگلی شاعرہ نوں بلاؤن توں پہلے کہ لیکھاں والیاں، بسم اللہ۔ لیکھاں والیاں۔ آن، آن کر۔ ندیم صاحب۔ آؤ۔ ملک صاحب، ادھر آؤ۔ مائیک کے بغیر ہی کر۔ رہن دو۔ مائیک کے بغیر ہی کر لو۔ ٹھیک ہے۔ اونج آواز بہت چلی جاندی۔ پھر میں ذرا دیکھتا ہوں۔ چلے پھر ٹھیک کر لیتا ہے، 1 منٹ لگے گا۔ ایسا کر کے دوبارہ پا دیں۔ ایہہ کھلوتا چشم و چراغ اے۔ ہو گیا؟ ہاں جی، چل۔ ہاں جی، ہو گیا، ہو گیا۔ ہو گیا بھائی۔ دوست باجماعت ہی چلے گئے۔ اگلی شاعرہ نوں بلاؤن توں پہلے چند شعر کہ لیکھاں والیاں تنداں اڑیاں وارو واری۔ واہ بھائی واہ۔ لیکھاں والیاں تنداں اڑیاں واری واری۔ اڑیاں وارو واری۔ ہاں۔ چولاں دے وچ کاہناں۔ واہ، واہ، واہ۔ اڑیاں وارو واری۔ ہائے، کیا، کیا، کیا بھائی، واہ، واہ، واہ۔ سلامت رہو بھائی۔ لیکھاں والیاں تنداں۔ واہ۔ اڑیاں وارو واری۔ ہاں۔ چولاں دے وچ کاہناں۔ 30 سال بعد۔ اڑیاں وارو واری۔ بھائی واہ، واہ، واہ۔ اکھر تے ہے نا فیر میں۔ ایہہ پنجابی دی چس۔ ایہدے کچھ نہیں۔ صحیح۔ بہت شکریہ۔ بے شک۔ اندر وڑ کے ہک دوئے نوں ڈکیا اکھاں۔ واہ۔ اندر وڑ اندر وڑ کے ہک دوئے نوں ڈکیا اکھاں۔ منیاں نہ پر ہائے، ہائے، ہائے۔ چڑھیاں وارو۔ واہ، ہائے، ہائے، منیاں نہ پر سولی چڑھیاں واری واری۔ اندر وڑ کے ہک دوئے نوں ڈکیا اکھاں، منیاں نہ پر سولی چڑھیاں وارو واری۔ واہ۔ ویلے دے سنیارے۔ ہائے، ہائے، ہائے۔ ویلے دے سنیارے بنیاں ساہ دیاں ٹونباں۔ واہ۔ ویلے دے سنیارے بنھیاں ساہ دیاں ٹونباں، واہ۔ چاواں نال سی جو جو گھڑیاں وارو واری۔ واہ، واہ، واہ بھئی واہ۔ بہت زبردست۔ سلام کرو بھئی، ماشاءاللہ۔ بہت شکریہ۔ واہ، واہ، واہ۔ جرمنی دے کسے وی مشاعرے وچ پہلی واری اپنا کلام سنان والی شاعرہ۔ واہ۔ روح دیکھی ہے کبھی، افسانیاں دی کتاب دی مصنفہ لکھارن اپنی دوجی کتاب لئی فلک تے پرواز کرن لئی تیار ہے۔ ماشاءاللہ۔ اوہدے اتے کافی کم کر چکے نیں۔ اوہ تقریباً چھپائی دے مرحلے دے وچ داخل ہو رہی ہے۔ ایہناں دی دوجی کتاب دا ناں ہے سنیہہ۔ نارملی نا میرا ناں لیا ہے۔ ہاں جی۔ لیکن اردو وچ اوہنوں سندیسے آکھدے۔ دوجی کتاب دا ناں سندیسے، جیہڑی بڑی جلدی تہاڈے کول ہووے گی۔ میری مراد محترمہ ہما فلک صاحبہ تشریف لیاندے نیں، اپنے کلام توں دسو۔ السلام علیکم۔ سب توں پہلے مبارکباد پنجابی ادبی تنظیم پنجند نوں۔ مائک لے رہا تھا، مائک۔ ہاں جی، میں کوئی شاعرہ وغیرہ کوئی نہیں۔ اور ہاں، اک گل میں کہنا چاہنی ہاں کہ بھائی جان افضل دی کمی بہت شدت نال محسوس ہو رہی ہے۔ اوہناں نوں سلام وی تے بہت ساریاں دلی دعاواں کہ انشاءاللہ تعالیٰ اوہ ساڈے سارے پروگراماں وچ جلدی شامل ہون۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ اور میں پہلے کہیا کہ میں شاعرہ کوئی نہیں، بس بھائی جان نے ضد کیتی سی کہ تھوڑا بہت کچھ نہ کچھ ضرور ہوئے، اور مستجاب نے لکھ لکھ کے مسلسل، نہیں تم نے پڑھنا ہے۔ چھڈ کے ہن نہ جا وے سائیاں، لتھے نہیں نیں چاء وے سائیاں۔ واہ۔ چھڈ کے ہن نہ جا وے سائیاں۔ لتھے۔ لتھے نہیں نیں چاء وے سائیاں۔ تیرے لئی لکو کے رکھے ساہواں وچ میں ساہ وے سائیاں۔ واہ، واہ۔ اچھا۔ بھل گئے آں وچ جنگلاں دے۔ واہ۔ آپ وکھا دے راہ وے سائیاں۔ واہ، بہت اچھے جی، بہت۔ بھائی واہ، واہ، واہ۔ پھر آ گئی جی۔ بھل گئے آں وچ جنگلاں دے۔ بھل گئے آں وچ جنگلاں دے، آپ وکھا دے راہ وے سائیاں۔ کیہڑے منہ نال متھے لگساں، فکراں جاندیاں کھا وے سائیاں۔ واہ، واہ۔ بہت اچھے جی۔ ڈگدی ڈھہندی در تے آئی، واہ۔ خیر جھولی وچ پا وے سائیاں۔ واہ، واہ۔ اچھا۔ باہروں بھاویں رہن بہاراں، اندر وی اگ بھکھا وے سائیاں۔ واہ۔ اچھا۔ ہور میں کتھے روون جاواں، واہ واہ۔ لبھدی نہیں کوئی جاہ وے سائیاں۔ واہ، واہ، واہ۔ اگر اجازت ہوئے تے اک ہور میں سنا دیواں۔ ایہہ میں بہت عرصہ پہلے لکھی سی، بہت ہی عرصہ پہلے۔ تے مینوں نہیں پتا کس طرح دی ہے، پر یا اپنی سانوں کہن دے، یا دل دی دل وچ رہن دے۔ واہ واہ۔ یا اپنی سانوں کہن دے، یا دل دی دل وچ رہن دے۔ چڑھ دے سب توں اچی تھاں۔ واہ۔ یا عشق دی پوڑی لہن دے۔ واہ واہ، کیا کہنے۔ چڑھ دے سب توں اچی تھاں۔ یا عشق دی پوڑی لہن دے۔ کوئی گل نہ کالیاں زلفاں دی، نہ کسے کجل نین دے۔ واہ۔ درویشاں تے کوں کی لینا، بس اپنے بوہے بہن دے۔ واہ، واہ۔ بھائی واہ۔ بہت اچھا۔ مکرر ایہہ شعر۔ درویشاں تے کوں کی لینا، بس اپنے بوہے بہن دے۔ توں مل کے اپنی پیڑ مکا، وچھوڑے سانوں سہن دے۔ واہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ توں مل کے اپنی پیڑ مکا۔ بہت اچھا، بہت اچھا۔ ہن من جا اپنے من دی فلک، دنیا جو کہندی کہن دے۔ واہ، واہ، واہ۔ بہت اچھا۔ پنجابی دے لکھاریاں دا اضافہ ہو رہیا۔ ماشاءاللہ جی۔ تہاڈا تے ریکارڈ قائم ہو گیا بھائی جان۔ ساڈا بہت ہی مان ودھایا اور میں ایہہ کہہ سکنا کہ پنجابی ادبی تنظیم پنجند جرمنی نوں ایہہ اعزاز حاصل ہے کہ اردو دے جنے وی لکھاری نیں، وڈے وڈے لکھاری، اوہناں نے اپنی محبت دا اظہار کردیاں ہویاں ایہہ پنجابی وچ لکھیا ہے۔ یا ہے تے غلط گل، لیکن میں کہہ ہی دینا کہ پنجابی والے پاسے لا دتا ہے۔ لا، بالکل صحیح۔ ایہہ غزلاں دا ڈھیر لاون والے تے ہر پہر تے نویں اک غزل لکھ کے دسدے نیں۔ اج کل المانیہ آن لائن، اردو نیوز تے جرمن تے غیر ملکی خبراں سانجھیاں کر رہے نیں تے تقریباً ہر مشاعرے نوں کور وی کردے رہے نیں۔ اج کل اوہناں کول ٹائم نہیں، اپنی ذاتی مصروفیت ہے، میں اس چیز دا بخوبی اندازہ لا سکنا۔ دو مشاعرے دے ایڈٹ کرن والے رہندے نیں تے میرے تے اوہ پار، میں اس واسطے فیر اج کیمرہ نہیں لیاندا۔ پہلے اوہ والے نا، حنیف تمنا صاحب۔ نہیں، نہیں، تسی ساڈے اسیں تہانوں ویسے کجھ نہیں کہنا۔ نہیں۔ تسی جو وی کہو، آمین۔ ایہناں نے ہر مشاعرے اتے اپنی بڑی محبت دا، بڑی شفقت دا اظہار کیتا اور باقاعدہ اوہنوں کوریج دتی ہے۔ تے میری مراد سوہنے جی افتخار احمد ماہر صاحب تشریف لیاندے نیں اور اپنی خوبصورت آواز نال سوہنا کلام پیش کردے نیں۔ مہربانی۔ ریکارڈنگ تے لا تی جی؟ ہاں جی۔ السلام علیکم۔ سب توں پہلے تے شاکر بھائی، کرم بھائی نوں تے افضل کرم بھائی نوں، ایہہ تنوں جیہڑی اک مثلث دے رنگ چ بڑی اچھی پرفارمنس دے رہے نیں پنجابی ادب واسطے۔ تے اوہدا جیہڑا چوتھا سال وی ایہناں نے کامیابی نال مکمل کیتا، اوہدی ودھائیاں، اوہدی مبارکباد۔ جزاک اللہ۔ پہلے میں کجھ اردو چ تے فیر اک پنجابی چ کوشش کراں گا۔ دو تن اشعار نیں کہ میری زیست کے ناول پر دیباچہ تمہارا ہے۔ واہ۔ میری زیست کے ناول پر دیباچہ تمہارا ہے۔ واہ۔ سب سطریں تمہاری ہیں، واہ۔ ہر صفحہ تمہارا ہے۔ زبردست، واہ۔ کچھ پل ہیں قیامت کے، کچھ گھڑیاں بھی برزخ ہیں۔ واہ، کچھ گھڑیاں بھی۔ کچھ پل ہیں قیامت کے، کچھ گھڑیاں بھی برزخ ہیں، پر ان کے علاوہ ہر لمحہ تمہارا ہے۔ واہ۔ پر ان کے علاوہ ہر لمحہ تمہارا ہے۔ میں خرد کی حد میں تھا، اب عہدِ جنوں میں ہوں۔ اب عہدِ جنوں میں ہوں۔ یہ ہوش سے جوش تلک سب عرصہ تمہارا ہے۔ دوبارہ سنا۔ میں خرد کی حد میں تھا، اب عہدِ جنوں میں ہوں۔ واہ۔ یہ ہوش سے جوش تلک سب عرصہ تمہارا ہے۔ تو حسن کے دریا میں کشتی ہے امنگوں کی۔ واہ۔ تو حسن کے دریا میں کشتی ہے امنگوں کی، اور عمر کا توفاں ہے، مجھے خدشہ تمہارا ہے۔ مجھے خدشہ تمہارا۔ مجھے خدشہ تمہارا ہے۔ یہ ایک پرسوں غزل دی تھی فیس بک میں، تو یہ حاضرِ خدمت ہے۔ جی، ارشاد۔ جبینِ گر عبادت میں دکھا دی پختگی اپنی۔ جبینِ گر عبادت میں دکھا دی پختگی اپنی، تو پھر سجدے سے پوچھیں گے کہ کیا ہے بندگی اپنی۔ بندگی۔ تو پھر سجدے سے پوچھیں گے کہ کیا ہے بندگی اپنی۔ واہ، واہ، واہ۔ جو تتلی اک محبت کی کبھی بیٹھے گی آنگن میں، جو تتلی اک محبت کی کبھی بیٹھے گی آنگن میں، تو قصہ پھول کانٹے کا لکھے گی زندگی اپنی۔ واہ۔ جہاں کچھ دیر پہلے تک نظر کی مانگ رہتی تھی، جہاں کچھ دیر پہلے تک نظر کی مانگ رہتی تھی، وہاں بدنام پھرتی ہے گلی میں دل لگی اپنی۔ واہ۔ وہاں بدنام پھرتی ہے گلی میں دل لگی اپنی۔ اور طاہر بھائی، جو کٹتا ہے جگر ہے دل ہے یا ہے رابطہ دل سے۔ واہ۔ جو کٹتا ہے جگر ہے دل ہے یا ہے رابطہ دل سے، نہیں کانٹے سے کٹتی پر دنوں کی تیرگی اپنی۔ واہ۔ زمانے کے بدل جائیں جہاں پر، زمانے کی بدل جائیں جہاں پر عادتیں اکثر، رلا جاتی ہے جانے کیوں وہیں پر سادگی اپنی۔ اپنی۔ وہ کہتا تھا میرے اندر سبھی جا تم ہی رہتے ہو۔ واہ۔ وہ کہتا تھا میرے اندر سبھی جا تم ہی رہتے ہو۔ واہ۔ وہ ٹوٹا جب تو جانا تب کہ کیا تھی خستگی اپنی۔ واہ۔ وہ ٹوٹا جب تو جانا تب کہ کیا تھی خستگی اپنی۔ اور یہ مقطع ہے، کسی بھی آنکھ کو ہم جام کہہ لیں گے مگر ماہر۔ کسی بھی آنکھ کو ہم جام کہہ لیں گے مگر ماہر، کہاں جا کر بجھائیں گے تیرے بن تشنگی اپنی۔ تیرے بن، واہ، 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 تشنگی اپنی۔ ایہہ اوہدے بعد ہن پنجابی اک، اگر اجازت ہے۔ ہاں جی۔ انج نہ ہوندا، اونج نہ ہوندا۔ ہائے ہائے۔ انج نہ ہوندا، اونج نہ ہوندا۔ سوچ رہیا ہاں۔ واہ، واہ، واہ۔ اچھا سٹائل ہے جی۔ انج نہ ہوندا، اونج نہ ہوندا۔ سوچ رہیا ہاں۔ یار گوا کے اوہدی یاری کھوج رہیا ہاں۔ انج نہ ہوندا، اونج نہ ہوندا، سوچ رہیا ہاں۔ یار گوا کے اوہدی یاری کھوج رہیا ہاں۔ شکریہ جی۔ جاندے ویلے پھل نشانی موڑ گیا اے۔ جاندے ویلے پھل نشانی موڑ گیا اے۔ اوسے پھل دی اک اک پتی نوچ رہیا ہاں۔ اوہنے باہواں ہور باہواں دے وچ جاں پائیاں۔ اچھا۔ اوہنے باہواں ہور باہواں دے وچ جاں پائیاں۔ پین بھلیکھے کھورے اس تے بوجھ رہیا واں۔ میرے اتھرو ویکھ کے جیہڑی اج ہس پئی اے، کدی میں اوسے روندی اکھ دی سوج رہیا ہاں۔ کدی میں اوسے روندی اکھ دی سوج رہیا ہاں۔ تے ایہہ افضل بھائی دے نام اے۔ بہت محبتاں نیں تہاڈیاں۔ اج سریلی آواز دی وی تھوڑ اے تے تہاڈے پان دی وی تھوڑ اے۔ تے کاں بنیرے صبح سویرے مکر گیا اے۔ کاں سویرے، صبح سویرے مکر گیا اے۔ میں شیدائی فیر وی ویہڑا پوچھ رہیا ہاں۔ میں شیدائی فیر وی ویہڑا۔ دوبارہ سنا جی شعر۔ کاں بنیرے صبح سویرے مکر گیا اے۔ مکر گیا اے۔ میں شیدائی فیر وی ویہڑا پوچھ رہیا ہاں۔ ماہر مینوں عشق دی عادت پچھ رہی اے۔ کیہڑی تتلی چھڈ کے کیہڑی بوچ رہیا ہاں۔ جیندے رہو، سلامت رہو۔ بہت بہت شکریہ۔ واہ، واہ، واہ۔ بہت مزہ آیا۔ ایہہ سن جناب ماہر افتخار صاحب۔ بہت اچھا۔ اور میں نا کہ پنجابی دے وچ بڑے سوہنے قافیے جیہڑے نا، اوہ ورتے نیں۔ مہربانی سر۔ بہت شکریہ۔ کل اک پروگرام سی گوجرانوالہ خالصہ کالج لدھیانے۔ انڈیا لدھیانہ۔ میں، ہاں جی، انڈیا لدھیانہ۔ جی، جی۔ فیر پاکستان وچ وی ہے؟ نہیں۔ لدھیانہ۔ ہے، پاکستان گاؤں چھوٹا جیہا ہے نا۔ پنڈ ہے فیصل آباد۔ فیصل آباد، لدھیانہ۔ انڈیا دی گل، اوتھوں کل لائیو مشاعرہ سی۔ ماشاءاللہ۔ اور میں اپنے اس پروگرام پنج نت دی وساطت دے نال شکریہ ادا کرنا خالصہ کالج دا کہ جنہاں نے پوری دنیا دے وچ پاکستانی پنجاب، یعنی کہ لہندے پنجاب نوں کسے وی شخص نوں دعوت دتی ہووے تے اوہ خاکسار سی۔ ماشاءاللہ۔ بھائی واہ، واہ، واہ۔ بہت بدھائی حاجی صاحب۔ حاجی صاحب، ایہدے چ گل روک رہیا، خالصہ کالج جیہڑا فیصل آباد ہے، اوہدی تے نہیں ذکر ہو رہیا؟ نہیں، نہیں، لدھیانے دی۔ لدھیانہ۔ لدھیانے، اچھا۔ لدھیانے دی گل کر رہیا۔ اور میں شکریہ ادا کراں گا محترم نظامت جیہڑی کر رہے سن، گربھجن گل صاحب۔ انہاں نے بڑی ہی محبت دا اظہار کیتا اور میری خوشی دی اودوں انتہا نہیں رہی جدوں انہاں نے ظہور حسین ظہور دا اک شعر کوٹ کیتا اور اس ملاقات دا ذکر کیتا۔ فیر میں، مطلب ہے کہ اس مشاعرے وچ انہاں نے مینوں کافی ٹائم دتا اور اوہدے چ پنجابی ادبی تنظیم دی جیہڑی کارروائی ہے سی، جو ظہور حسین ظہور ایوارڈ دتا گیا، اوہدے حوالے نال گفتگو کیتی۔ اور میرے واسطے اس توں ودھ کے ہور بڑے اعزاز دی گل ہے سی کہ سرجیت پاتر پنجابی زبان دے وچ اک بہت وڈا مقام رکھدے نیں اور بڑا اچا قد رکھدے نیں۔ اور اس مشاعرے دی اوہ صدارت کر رہے سن۔ اور اپنے صدارتی خطبے دے وچ انہاں نے خاکسار دی غزل پڑھ کے اور اوہدے اتے جیہڑے ریمارکس دتے سن، اوہ میں سن کے بہت جذباتی ہویا۔ میرے واسطے بہت وڈا اک اعزاز ہے۔ ماشاءاللہ۔ اللہ ہوٹل کہہ دیوے بھائی۔ آمین، جزاک اللہ۔ اک لمی غیر حاضری توں بعد اج پہلی واری پنجند دے اس پروگرام وچ تشریف لیائے نیں، جس تنظیم دی نینہہ دا انہاں نے اپنے خوبصورت لفظاں دے نال، بڑے اچھے لفظاں دے نال اعلان کیتا، یعنی کہ پنجند، جنی دیر تک پنجند اللہ تعالیٰ دی زندگی کرے، اونی دیر تک اس نوجوان دی وی زندگی ہووے جنہیں اس مقام تے، اس موقع تے اس دا اعلان کیتا۔ بڑے مان دی گل ہے کہ اج تہانوں پنجند جی آیاں نوں آکھدی ہے۔ بڑے عرصہ علالت توں بعد تشریف لے کے آئے نیں۔ اکھاں تے بڑی سوہنی شاعری کرن والے شاعر راشد ملک رامش صاحب تشریف لیان تے اپنے کلام دا اظہار کرن۔ شکریہ امجد بھائی، تہاڈیاں محبتاں دا۔ اللہ تعالیٰ اس تنظیم نوں ہمیشہ شاد و آباد رکھے۔ آمین۔ جس طرح تسی ذکر کیتا کہ کچھ اتفاقات ایسے ہوندے نیں کہ اس بیماری توں پہلے وی آخری مشاعرہ میں پنجند دا ہی پڑھ کے گیا ساں۔ ایہہ حسن اتفاق ہے۔ ہاں جی، تے بیماری دے بعد اک توقع نہیں سی کہ کدی خدا تعالیٰ دوبارہ موقع دے گا۔ الحمدللہ کہ اللہ تعالیٰ نے صحت عطا کیتی اور موقع ملیا۔ سالگرہ دی بہت بہت مبارک تہانوں۔ اللہ کرے تنظیم بہت ترقی کرے۔ ایک غزل دوستوں کے نام۔ سب سے اجازت۔ چونکہ یہ دو تین غزلیں سناؤں گا، تازہ ہی ہیں یہ، پچھلے ایک سال کے عرصے کے دوران۔ ہم دل کی کتھا سب کو سنایا نہیں کرتے۔ واہ۔ ہم دل کی کتھا سب کو سنایا نہیں کرتے۔ دکھ جتنے بھی ہوں، شور مچایا نہیں کرتے۔ ہم ان کے غلام، ان کے مرید، ان کے ہیں عاشق۔ واہ۔ طاہر بھائی۔ واہ۔ ہم ان کے غلام، ان کے مرید، ان کے ہیں عاشق۔ یہ پیڑ مگر ہم پہ ہی سایہ نہیں کرتے۔ یہ پیڑ مگر ہم پہ ہی سایہ نہیں کرتے۔ اچھا خیال ہے رامش صاحب۔ شکریہ صاحب۔ واہ۔ لگتا ہے مجھے یہ کسی خوش فہم کا مصرع۔ واہ۔ اچھا مصرع ہے، بذات خود۔ لگتا ہے مجھے یہ کسی خوش فہم کا مصرع۔ اپنے تو کبھی چھوڑ کے جایا نہیں کرتے۔ واہ، واہ، واہ۔ اپنے تو کبھی چھوڑ کے جایا۔ اب کیسے کھلے ان پہ دراڑوں کی کہانی۔ واہ۔ اب کیسے کھلے ان پہ دراڑوں کی کہانی، ان اجڑے مکانوں میں جو آیا نہیں کرتے۔ واہ، واہ۔ خود سے تو کئی باتیں چھپا لیتے ہیں لیکن، خود سے تو کئی باتیں چھپا لیتے ہیں لیکن، ہم تجھ سے کوئی بات چھپایا نہیں کرتے۔ اس واسطے لگتے نہیں کچھ لوگوں کو اچھے، رامش کبھی بے پر کی اڑایا نہیں کرتے۔ ہم دل کی کتھا سب کو سنایا نہیں کرتے۔ ایک اور غزل۔ کوئی روشنی کی کرن نہیں ہے گمان میں۔ کوئی روشنی کی کرن، کوئی روشنی کی کرن نہیں ہے گمان میں، مجھے کون لایا ہے تیرگی کے مکان میں۔ واہ۔ میں محبتوں کا سفیر تھا، مجھے دکھ ملا۔ دکھ ملا۔ میں محبتوں کا سفیر تھا، مجھے دکھ ملا۔ یوں ہی بیٹھے بیٹھے یہ بات آئی ہے دھیان میں۔ واہ۔ اور طاہر بھائی، شعر دیکھیں کہ مرتضیٰ بھائی، خاص طور پہ آپ کی نظر ہے۔ جی، قبلہ۔ کہ جو یوں ہی رہا تجھے پیار کرتا رہوں گا میں۔ جو یوں ہی رہا۔ جو یوں ہی رہا تجھے پیار کرتا رہوں گا میں۔ کوئی اسم پڑھ کے بدل دے مجھ کو چٹان میں۔ واہ، واہ۔ کوئی اسم پڑھ کے بدل دے مجھ کو چٹان میں۔ واہ، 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 واہ۔ جو یوں ہی رہا تجھے پیار کرتا رہوں گا میں۔ چٹان میں، واہ۔ کوئی اسم پڑھ کے بدل دے مجھ کو چٹان میں۔ تیرے بعد تنہا نہیں ہوں میں یہی دیکھ لے۔ تیرے بعد تنہا نہیں ہوں میں یہی دیکھ لے، مجھے جانا پڑتا ہے آئینوں کی دکان میں۔ تیرے بعد تنہا نہیں ہوں میں یہی دیکھ لے، مجھے جانا پڑتا ہے آئینوں کی دکان میں۔ بھائی واہ، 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 واہ۔ وہ کہیں بھلا ہی نہ دے مجھے یہ جو خوف ہے۔ وہ کہیں بھلا ہی نہ دے مجھے یہ جو خوف ہے، کوئی تیر ہے جو کسا ہوا ہے کمان میں۔ بھائی واہ، واہ، کتھے کسیا، بھائی واہ۔ جو میرے خلاف تھے سازشوں میں پڑے رہے۔ جو میرے خلاف جو میرے خلاف تھے سازشوں میں پڑے رہے، کوئی فرق آیا نہیں ہے میری اڑان میں۔ واہ۔ ماشاءاللہ۔ تیری رہگزر میں کھڑا ہے رامشِ بے نوا۔ تیری رہگزر میں کھڑا ہے رامشِ بے نوا، تجھے اس سا کوئی نہ مل سکے گا جہان میں۔ واہ۔ میں محبتوں کا سفیر تھا، مجھے دکھ ملا، یوں ہی بیٹھے بیٹھے یہ بات آئی ہے دھیان میں۔ واہ۔ بھائی واہ۔ بہت۔ واہ، صاحب زندہ باد۔ بڑی اچھی اینٹری ماری ہے رام نے، ویری گڈ۔ ماشاءاللہ جی، صاحب نے بڑی خوبصورت اینٹری ماری۔ ہاں جی۔ اور ساڈی دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں نوں ہمیشہ صحت تندرستی والی زندگی رکھے۔ آمین۔ اللہ تعالیٰ ارضی اور سماوی تمام پریشانیاں تکلیفاں توں محفوظ رکھے۔ جرمنی دے ادبی گلدستے وچ اک نواں اضافہ پنجند دے پچھلے پروگرام وچ ہویا تے اس گل نے اپنی خوشبو ادب تے انج بھاری کہ اوہ ہلے تک یاد ہے۔ اوہی خوشبو اج فیر ادب نوں دان کرن لئی دوروں تشریف لے کے آئیاں نیں ساڈے ساریاں لئی واجبِ احترام محترمہ فرزانہ ناہید صاحبہ۔ اوہ تشریف لیان اور اپنے خوبصورت کلام توں نوازن۔ پنجابی چ بہت سوہنا لکھدے نیں اور میں کہندا کہ دل راضی ہو جاندا ہے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ہاں جی، پنجند تنظیم کو سالگرہ بہت بہت مبارک ہو۔ اور میں صدر مجلس کی اجازت سے شعر عرض کرتی ہوں۔ ایک شعر ہے، یہ خالی ایک شعر عرض کر رہی ہوں۔ میری ساری درد حیاتی، میری ساری درد حیاتی، خوشیاں لکن میٹھی کھیڈی۔ میری ساری درد حیاتی، خوشیاں لکن میٹھی کھیڈی۔ مطلع عرض، اک غزل ہے پرانی، اوہ سناواں گی تے فیر اک نویں لکھی، اوہ سناواں گی۔ کیتیاں جو جو عشق کمائیاں پے گئیاں۔ کیتیاں جو جو عشق کمائیاں پے گئیاں، ساڈی جھولی سب رسوائیاں پے گئیاں۔ بہت اچھے، واہ۔ کیتیاں جو جو عشق کمائیاں پے گئیاں، ساڈی جھولی سب رسوائیاں پے گئیاں۔ اوہ وی پہلے میرے ورگا ہوندا سی۔ اوہ وی پہلے میرے ورگا ہوندا سی۔ اوہدے پلے فیر خدائیاں۔ اوہ وی پہلے میرے ورگا ہوندا سی۔ اوہدے پلے فیر خدائیاں پے گئیاں۔ اوہدے نال تے چوری اکھیاں لڑیاں سن۔ اوہدے نال تے چوری اکھیاں لڑیاں سن، چارے پاسے کنج دہائیاں پے گئیاں۔ واہ، واہ، واہ۔ اوہدے نال تے چوری اکھیاں۔ اوہدے نال تے چوری اکھاں لڑیاں سن، چارے پاسے کنج دہائیاں پے گئیاں۔ شام توں پہلے میل ہونا سی دوہاں دا۔ شام توں پہلے میل ہونا سی دوہاں دا۔ شام توں پہلے فیر جدائیاں پے گئیاں۔ شام توں پہلے میل ہونا سی دوہاں دا۔ شام توں پہلے فیر جدائیاں پے گئیاں۔ بہت خوب، بہت خوب۔ اودھر دل کی جڑیا سجنا دل دے نال۔ اودھر دل کی جڑیا سجنا دل دے نال، ایدھر اکھاں وچ لڑائیاں پے گئیاں۔ واہ، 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 اکھاں وچ لڑائیاں۔ میں وی ساتھ نبھان دے وعدے کر دتے۔ میں وی ساتھ نبھان دے وعدے کر دتے، اوہنے وی جو ونگاں پائیاں پے گئیاں۔ بہت اچھا۔ اوہدے بیلی یار کہواندے ہوندے سن۔ اوہدے بیلی یار کہواندے ہوندے سن، دوہاں دے وچکار سچائیاں پے گئیاں۔ بہت اچھا، بہت اچھا۔ میں تے رب دے کولوں تینوں منگیا سی۔ میں تے رب دے کولوں تینوں منگیا سی، پلے میرے کی کمائیاں پے گئیاں۔ واہ، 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 کمال دی غزل جی، واہ، واہ، بہت اچھا۔ ایک نئی لکھی ہے خاص طور پہ اس مشاعرے کے لیے۔ ارشاد، ارشاد۔ کن وچ مندراں۔ واہ۔ کن وچ مندراں، گل وچ گانی۔ چھلاں دے وچ انج نہیں تری دا۔ واہ، واہ۔ کن وچ مندراں، گل وچ گانی، چھلاں دے وچ انج نہیں تری دا۔ عشق خوراں نوں ایہہ سمجھاوو، ہو جائیے تے انج نہیں کری دا۔ اوئے ہوئے، ہو جائیے تے۔ واہ۔ متھے اتے خاک جیہی ملی۔ متھے اتے خاک جیہی ملی، ہتھ دی لکیراں کھودن لگ پئی۔ متھے اتے خاک جیہی ملی، ہتھ دی لکیراں کھودن لگ پئی۔ اپنی قسمت نال اے چلیے، لڑ جائیے پر انج نہیں لڑی دا۔ اپنی قسمت نال اے چلیے، لڑ جائیے پر انج نہیں لڑی دا۔ عشق خوراں نوں ایہہ سمجھاوو، ہو جائیے تے انج نہیں کری دا۔ دن تے راتی سفنے اوہدے۔ دن تے راتی سفنے اوہدے، جاگی اکھیاں نظر نہ آوے۔ دن تے راتی سفنے اوہدے، جاگی اکھیاں نظر نہ آوے۔ اوہدی سوہنیاں اکھیاں اتے، اوہدی سوہنیاں اکھیاں اتے مر جائیے پر انج نہیں مری دا۔ اوہدیاں سوہنیاں اکھیاں اتے مر جائیے پر انج نہیں مری دا۔ عشق خوراں نوں ایہہ سمجھاوو، ہو جائیے تے انج نہیں کری دا۔ اپنی ہستی خاک چا کیتی۔ اپنی ہستی خاک چا کیتی، شوقاں نوں وی جا اگ لائی۔ اپنی ہستی خاک چا کیتی، شوقاں نوں وی جا اگ لائی۔ دل وچ پانبڑ بال کے غم دا۔ دل وچ پانبڑ بال کے غم دا، سڑ جائیے پر انج نہیں سڑی دا۔ عشق خوراں نوں ایہہ سمجھاوو، ہو جائیے تے انج نہیں کری دا۔ کوئی نظراں پڑھ نہ لیوے۔ کوئی نظراں پڑھ نہ لیوے، اکھاں کھولن توں وی ڈردی۔ کوئی نظراں پڑھ نہ لیوے، اکھاں کھولن توں وی ڈردی۔ عشق دے پچھے لوکاں کولوں، عشق دے پچھے لوکاں کولوں ڈر جائیے پر انج نہیں ڈری دا۔ عشق خوراں نوں ایہہ سمجھاوو، ہو جائیے تے انج نہیں کری دا۔ تیرے سارے شوق اولڑے۔ تیرے سارے شوق اولڑے۔ تیرے سارے شوق اولڑے، کھیڈاں کھیڈن دا توں عادی۔ تیرے سارے شوق اولڑے، کھیڈاں کھیڈن دا توں عادی۔ ساڈیاں ڈونگھیاں اکھیاں دے وچ، ساڈیاں ڈونگھیاں اکھیاں دے وچ تر جائیے، پر انج نہیں تری دا۔ واہ، واہ، واہ۔ عشق خوراں نوں ایہہ سمجھاوو، ہو جائیے تے انج نہیں کری دا۔ واہ۔ اب آخری اس کا ہے قطعہ۔ میں تے چنگی خوش پئی وساں۔ میں تے چنگی خوش پئی وساں، اوہ تے میرے سر دا سائیں۔ میں تے چنگی خوش پئی وساں، اوہ تے میرے سر دا سائیں۔ ماپیاں اگے جھوٹ ہے کڑیے۔ ماپیاں اگے جھوٹ ہے کڑیے، گھڑ جائیے، پر انج نہیں گھڑی دا۔ عشق خوراں نوں ایہہ سمجھاوو، ہو جائیے تے انج نہیں کری دا۔ کیا حقیقت والا۔ میں تے چنگی خوش پئی وساں۔ میں تے چنگی خوش پئی وساں، اوہ تے میرے سر دا سائیں۔ واہ۔ ماپیاں اگے جھوٹ ہے کڑیے، گھڑ جائیے، پر انج نہیں گھڑی دا۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اج دا حاصل ہے۔ عشق خوراں نوں ایہہ سمجھاوو، ہو جائیے تے انج نہیں کری دا۔ واہ، واہ، واہ۔ اج دی محفل لٹ لئی۔ واہ۔ اخیر والا جیہڑا، جی، جی۔ بہت زبردست۔ سچا شعر ہے جی۔ سچا شعر۔ حقیقت۔ ماشاءاللہ جی۔ ساڈا جیہڑا معاشرہ بہت سوہنا کلام۔ بڑی گل ہے۔ بہت اچھا۔ فرزانہ ناہید صاحبہ۔ اور مینوں خوشی اس گل دی ہے کہ تسی خود وی بڑا خوش ہو رہے ہووو گے کہ میرا پد سٹھا پیا۔ وضاحت کر دیو، کوئی ایہہ نہ سمجھ لے کہ 60 سال تک کہ میرا جیہڑا پینڈا ہے، اوہ ضائع نہیں گیا۔ پیسے پورے ہو گئے۔ ہاں، بہت شکریہ جی۔ مجھے بلانے کا، اور میں بھولنا پھر بھول گئی ہوں۔ قمبر بھائی کی مہربانی ہے کہ انہوں نے مجھے اس طرف رجحان دیا کہ پنجابی میں لکھوں۔ اور بہرحال شکر ہے کہ میں لکھ رہی ہوں۔ نہیں، تسی لکھو پنجابی۔ قمبر بھائی۔ اچھا لکھ رہی ہے، اچھا لکھ رہی ہے۔ بہت مزہ آیا، بہت اچھا لگا۔ بہت شکریہ، بہت شکریہ۔ میں سمجھدا سی کہ میں ذکر کراں، ضروری سمجھدا سی کہ اٹلی دے وچ اک تنظیم ہے، سر سنگم سبھا اٹلی۔ اوہ انہاں نال میرا کم چل رہیا ہے پنجابی ادبی تنظیم پنجند دے نال نال، کہ اسیں کوئی انٹرنیشنل لیول تے، یعنی کہ یورپین ملکاں دے وچ کوئی اکٹھا پروگرام کیتا جائے، جتھے ساریاں نوں بلایا جائے، اور اوہ افسانے دے اتے وی کم کرنا چاہ رہے نیں پنجابی دے حوالے دے نال۔ تے ایہدے واسطے وی دعا کرنا کہ اللہ تعالیٰ سانوں کامیابی دے اور اسیں جنی وی ہو سکیے ادب دی خدمت کریے۔ اور تسیں سنا کے گئے ہو کہ انج نہیں کریدا، تے اوہ شکوہ جواب شکوہ۔ ہووے عشق تے رڑکے وی نہ، انج نہیں ہوندا۔ انج نہیں ہوندا۔ ہائے ہائے۔ بہت خوب۔ ہووے عشق تے رڑکے وی نہ، انج نہیں ہوندا۔ مچھی وانگوں پھڑکے وی نہ، انج نہیں ہوندا۔ حسن وی ہووے تے ہووے وی حدوں باہلا۔ آہا۔ حسن وی ہووے تے ہووے وی حدوں باہلا، بجلی بن کے کڑکے وی نہ، انج نہیں ہوندا۔ بہت شکریہ۔ ست سمندر پاروں جے کوئی سد چا مارے۔ ست سمندر پاروں جے کوئی سد چا مارے، دل دی کنڈی کھڑکے وی نہ، انج نہیں ہوندا۔ انج نہیں ہوندا۔ کیا بات۔ واہ۔ تے تیرے کہن تے اگاں چا کے بول تے رہیے۔ بول تاں رہیے۔ واہ۔ تیرے کہن تے اگاں چا کے بول تے رہیے، جبھ شودی ہن اڑکے وی نہ، انج نہیں ہوندا۔ واہ۔ تے مقطع ہے کہ مدتاں پچھوں یاد آیا پولے پیریں۔ مدتاں پچھوں یاد آیا پولے پیریں، انگ انگ امجد دھڑکے وی نہ، انج نہیں ہوندا۔ کیا کہنے۔ ہووے عشق تے رڑکے وی نہ، انج نہیں ہوندا۔ میں اگلے شاعر نوں بلان توں پہلے گزارش کراں گا کہ ایہہ ایسے دوست نیں کہ جنہاں نوں جدوں وی، جس موسم وچ، جس حالت وچ وی سد ماریا ہے، اوہ جناب پہلے سد تے ننگے پیریں آندے نیں۔ ساریاں مشاعریاں چ ساڈا اوہ مان وی ودھاندے نیں۔ محفلاں نوں اپنے مدھر گیتاں دے نال مہکا دیندے نیں۔ سوہنے مضمون لکھدے نیں تے گیت تے خیر کمال دے لکھدے نیں۔ انہاں نوں پیش کرن دا انہاں دا اپنا اک وکھرا انداز ہے، وکھرا رنگ ہے۔ تن کتاباں دے لکھاری نیں۔ برکھا من میں آگ لگائے، حال چ ہی انہاں دی کتاب آئی ہے۔ ایڈا سوہنا ناں۔ ہاں جی۔ کافی لما پینڈا کر کے آئے نیں ساڈے سوہنے ویر، محترم، مکرم، بہت ہی پیارے، ہر دل عزیز جناب اسحاق ساجد صاحب۔ میں گزارش کراں گا۔ انہاں توں پچھنا ہے، برکھا ہے کون؟ ہاں، ایہہ وی ٹھیک ہے۔ برکھا ٹاہلی والا۔ سوری۔ لو، اج ذرا چس آ جائے سر دی۔ پہلے تے میں انہاں دی، پنجند دی چوتھی سالگرہ تے مبارکباد دینا۔ اوہ میری دعا ہے کہ ہمیشہ ایہہ اس طرح پروگرام کردے رہن۔ ہاں، بہت مہربانی، آمین۔ انہاں دی خدا وی مدد کردا رہے، کیونکہ انہاں دے دل صاف نیں۔ آمین۔ مبارکباد دینا۔ بہت مہربانی۔ ایک گیت پیش کرتا ہوں۔ رستہ نہ منزل، رستہ نہ منزل، ساحل بھٹکے گا کب تک یہاں دیوانے مسافر۔ رستہ نہ منزل، کشتی نہ ساحل، بھٹکے گا کب تک یہاں دیوانے مسافر۔ پتجھڑ ہے تیری کہانی، آنسو ہے دریا کا پانی۔ واہ، واہ، واہ۔ پتجھڑ ہے تیری کہانی، واہ، واہ۔ آنسو ہے دریا کا پانی۔ غم نے تیرے چھین لی ہے تیری مہکتی جوانی۔ واہ۔ تو نے ہی لوٹا، تو نے ہی لوٹا خود اپنے ہاتھوں اپنا ہی یہ کارواں دیوانے مسافر۔ قسمت نے وہ کھیل کھیلا، پنچھی رہ گیا اکیلا۔ قسمت نے وہ کھیل کھیلا، رہ گیا پنچھی اکیلا۔ واہ۔ دو ہی قدم ساتھ چلتے، لٹ گیا خوشیوں کا میلہ۔ واہ۔ قسمت نے وہ کھیل کھیلا، رہ گیا پنچھی اکیلا۔ دو ہی قدم ساتھ چلتے، لٹ گیا خوشیوں کا میلہ۔ ٹوٹ گئی وہ پھولوں کی ڈالی، جس پر تھا آشیاں دیوانے مسافر۔ دنیا سے کر کے کنارہ، دنیا سے کر کے کنارہ، جائے کہاں غم کا مارا۔ واہ، واہ۔ دنیا سے کر کے کنارہ، جائے کہاں غم کا مارا۔ ہر اک موڑ پر، رہگزر پر، سمجھے کسی نے پکارا۔ بدلا زمانہ، داغا نشانہ، گھائل ہوئی تیری جان دیوانے مسافر۔ یہ بھولے سے شک دل میں نہ لانا، یہ بھولے سے شک دل میں نہ لانا، نہ تہمت کسی پر لگاؤ۔ تقاضا ہے انسانیت کا، واہ، واہ، کہ روٹھے ہوئے کو مناؤ۔ تقاضا ہے انسانیت کا کہ روٹھے ہوئے کو مناؤ۔ جو دنیا سے جائے، جو دنیا سے جائے، وہ واپس نہ آئے، نہ پھر اس کا نشان۔ واہ، واہ، کیا بات ہے، واہ، واہ۔ دنیا۔ بہت اچھا۔ یہ بھولے سے شک دل میں نہ لاؤ، نہ تہمت کسی پر لگاؤ۔ واہ۔ تقاضا ہے انسانیت کا کہ روٹھے ہوئے کو مناؤ۔ جو دنیا سے جائے، جو دنیا سے جائے، وہ واپس نہ آئے، ملے نہ پھر اس کا نشان دیوانے مسافر۔ واہ۔ بہت اچھا، بہت اچھا۔ بس، کمال ہے۔ غزل بھی سناؤ۔ ساجد صاحب، پتہ نہیں تھا۔ میں ایک گیت اور سنا دیتا ہوں۔ گا کے سناؤ۔ کیا بات ہے۔ وہ مجھے کوئی پتہ نہیں تھا مشاعرہ ہے۔ نہیں، اتنی دوروں۔ چلو، میں ایک گیت سنا۔ تسی جو کارڈ ولیمے دا وی نہیں آیا تھا۔ گیت دا اپنا ہی مزہ۔ وی نہیں آیا۔ کوئی ایہو جہی گیت اور سنا دیتا ہوں۔ جی، جی، جی۔ یہ وہ گیت ہے کہ جو میں ابھی پڑھتے ہوئے اس کی طرز بناؤں گا۔ واہ۔ واہ، واہ، واہ۔ پہلے نہیں اس کا مطلب۔ کمال ہے بھائی، واہ۔ ہر فن مولا ہے ماشاءاللہ بھائی آپ کے۔ جی۔ آرزو ناکام ہو کر رہ گئی، زندگی بدنام ہو کر۔ واہ، پشتو، پشتو۔ آرزو ناکام ہو کر رہ گئی، زندگی بدنام ہو کر رہ گئی۔ دیکھ لی ہم نے محبت کی ادا، دیکھ لی ہم نے محبت کی ادا، زندگی کے ساز سے نکلی صدا، موت کا پیغام ہو کر رہ گئی۔ آرزو ناکام ہو کر رہ گئی۔ ہو گئے دشمن زمین و آسماں، ہو گئے دشمن زمین و آسماں، بجلیوں نے پھونک ڈالا آشیاں۔ ہو گئے دشمن زمین و آسماں، بجلیوں نے پھونک ڈالا آشیاں۔ زندگی کی شام ہو کر رہ گئی، زندگی بدنام ہو کر رہ گئی۔ ہو گئے دو دل محبت میں جدا، ہو گئے دو دل محبت میں جدا، دیکھتا ہی رہ گیا بس ہے کھڑا۔ ہو گئے دو دل محبت میں جدا، دیکھتا ہی رہ گیا بے بس کھڑا۔ بے بسی بھی عام ہو کر رہ گئی، زندگی بدنام ہو کر رہ گئی۔ اور اپنی کشتی کا کوئی ساحل نہیں، اپنی کشتی کا کوئی ساحل نہیں، اپنی کشتی کا کوئی ساحل نہیں، چل رہے ہیں اور کوئی منزل نہیں۔ گمراہی انجام ہو کر رہ گئی، زندگی بدنام ہو کر رہ گئی۔ آخری بند ہے کہ سسکیاں بھرتی ہوئی یہ زندگی، سسکیاں بھرتی ہوئی یہ زندگی، ہچکیاں لیتی ہوئی یہ زندگی، ایک شکستہ جام ہو کر رہ گئی۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ بہت مزہ آ گیا ہے بھائی، واہ۔ بھائی، واہ، واہ۔ مدھر، مدھر آواز دا جادوگر سن۔ ماہر بھائی نے، کی نام ہے؟ طلعت حسین۔ طلعت حسین۔ لیکن میں انہاں نوں جدوں وی آنا، میں انہاں نوں یا سہگل آنا، یا اپنا منا ڈے the چاچا سی، کی نام؟ آر ڈی برمن نہیں، سی ایچ آر۔ سی ایچ آر۔ میں گھی کا دیا جلاؤں رے گھر آؤں۔ ہاں، اوہ میں جدوں وی ایہہ سناندے نیں۔ ایہہ جو گانا سنا، اوہ لگ رہیا سی جی اسیں بلیک اینڈ وائٹ۔ بالکل۔ بالکل، بالکل۔ ہاں۔ ویکھو جی، مزہ آ گیا۔ انہاں دے کلام دی اک خوبی تے ہے، ہاں جی، کہ انسان نوں کتھے نہ کتھے ایہدے کوئی شک نہیں۔ ماضی چ پہنچا دیندا۔ بہت شکریہ۔ آپ وی تاں کتھوں کتھے ہوندے نا۔ ٹی وی توں نواں جوان ہے نا، وحدت رمیز، ہاں۔ اوہ وی بہت اچھی چیز ہے۔ تے ایہہ کہ ایس محفل نال فیر تسی کل جس مشاعرے دا میں ذکر کر رہیا سی، اس غزل دے چند شعر تہاڈے نذر کرنا، تاکہ پتہ ہو جائے کہ نمائندگی جیہڑی وی اوہ بھرپور طریقے دے نال کیتی گئی ہے۔ بھل گئے مینوں وار تاریکاں، فیر اڈیکاں۔ ہاں، ہاں، ہاں۔ یار، بہت خوبصورت غزل ہے یہ واقعی۔ بھل گئے مینوں وار تاریکاں، فیر اڈیکاں، ہک ہک ساہ نال جند دھریکاں۔ ہائے، ہائے، ہائے۔ فیر اڈیکاں۔ ہک ہک ساہ نال جند دھریکاں، فیر اڈیکاں۔ بھل گئے مینوں وار تاریکاں، فیر اڈیکاں، ہک ہک ساہ نال جند دھریکاں، فیر اڈیکاں، ہک اڈیک نوں مگروں لاہیا اس توں پچھے۔ اس توں پچھے۔ ہک اڈیک نوں مگروں لاہیا، اس توں پچھے۔ فیر اڈیکاں۔ فیر اڈیکاں، فیر اڈیکاں۔ بھائی واہ، واہ، واہ۔ کیا بات۔ اچھا۔ بہت شکریہ۔ ہے تے لمبی غزل، لیکن چند اک شعر سنا دینا کہ ہک تے مانگویں ساہ نیں، اتوں موت وی کاہلی۔ ہک تے مانگویں ساہ نیں، اتوں موت وی کاہلی، پیتی جاون لا کے ڈیکاں۔ واہ بھئی واہ۔ فیر اڈیکاں۔ بھئی واہ، واہ، واہ۔ تے دل اتے لگیاں سن جو وچھڑن ویلے۔ واہ۔ دل اتے لگیاں سن جو وچھڑن ویلے، اتھرو مل مل دھوون لیکاں، فیر اڈیکاں۔ کیا کہنے، کیا کہنے۔ تے اکھاں بھال کے سنجی راہ تے اج وی اوہنوں، اکھاں بھال کے سنجی راہ تے اج وی اوہنوں، ویکھاں کھہہ کے نال شریکاں، فیر اڈیکاں۔ میں سریوں دے بنے اتے بہہ کے امجد۔ واہ۔ میں سریوں دے بنے اتے بہہ کے امجد، باہروں ہساں، اندروں چیکاں۔ ہائے ہائے، فیر اڈیکاں۔ بھئی کیا کہنے۔ بھل گئے مینوں وار طریقاں، فیر اڈیکاں۔ بھئی واہ۔ تے ساڈے مشاعرے دے سبحان اللہ۔ چھیکڑی شاعر، جنہاں دے بارے اگر کہنا شروع کرو تے لفظاں دی جیہڑی پٹاری اے، اوہدے وچ کجھ وی نہیں نکلدا۔ بے شک۔ چار کتاباں دے خالق نیں، جرمنی ادب دے اسمان دا چمکن والا ستارہ، بے شک۔ انٹرنیشنل ستارہ، استعاریاں نال کھیڈن والا، واہ واہ۔ تے چنگیاں شاعراں نوں چنگا شاعر بنان والا۔ بھئی واہ واہ۔ ہر میدان وچ بجن والا شاعر تے مشاعریاں دی جان۔ بے شک۔ ساڈا ساریاں دا مان تران۔ ماشاءاللہ۔ تے میں تے آکھاں گا کہ ادب دی پہچان طاہر ادیم صاحب۔ واہ، واہ، واہ۔ ڈبل صاحب، ڈبل صاحب جی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اجازت ہے خان صاحب؟ ارشاد۔ سامعین، اچھے شاعر کے پاس اگر ایک دو غزلیں ہوں تو وہ موقع کی مناسبت سے ہر جگہ پہ ایڈجسٹ ہو جاتی ہیں۔ قمبر عاصی صاحب کے حوالے سے بہت ساری باتیں ہوئیں، ہم سب انہیں مس کر رہے ہیں۔ چند اشعار ان کی نذر کرتا ہوں، ایک پرانی غزل کی، اور اس کے بعد پھر جیسے جیسے ٹائم آگے بڑھے گا۔ پھول کھلتے ہیں نہ چلتی ہے صبا تیرے بعد۔ پھول کھلتے ہیں، نہ چلتی ہے صبا۔ نہ چلتی ہے صبا تیرے بعد۔ واہ۔ راستہ بھول گئی بادِ صبا۔ صبا تیرے بعد۔ جیو۔ جیو بھائی جیو۔ راستہ بھول گئی بادِ صبا تیرے بعد۔ دن کسی طور اگر کاٹ لیا تیرے بعد، سوچتا ہوں کہ کروں رات کا کیا۔ واہ، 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 واہ۔ دن کسی طور اگر کاٹ لیا تیرے بعد، واہ۔ سوچتا ہوں کہ کروں رات کا کیا تیرے بعد۔ واہ، واہ، واہ۔ بہت اچھے۔ جانے کس دشت میں گرتی ہے دعا تیرے بعد۔ ہائے ہائے، کیا مصرع ہے بھائی۔ سورۂ قارعہ لگتی ہے فضا تیرے بعد۔ جانے کس دشت میں گرتی ہے دعا تیرے بعد۔ سورۂ قارعہ لگتی ہے فضا تیرے بعد۔ واہ۔ خود کو اب یاد دلانے پہ میں یاد آتا ہوں۔ ہائے ہائے۔ خود کو خود کو اب یاد دلانے پہ میں یاد آتا ہوں۔ تیرے طاہر کو ہر اک بھول گیا تیرے بعد۔ تیرے طاہر کو، خود کو اب یاد دلانے پہ میں یاد آتا ہوں۔ واہ، واہ۔ تیرے طاہر کو ہر اک بھول گیا تیرے بعد۔ ہے مکمل ہو گئی تسبیحِ دل۔ ہے مکمل ہو گئی تسبیحِ دل، ایک ایک دانہ جڑا دانے کے ساتھ۔ ہم فقیر، ابنِ فقیر، ابنِ فقیر، بانٹتے برتن بھی ہیں کھانے کے ساتھ۔ ہے مکمل ہو گئی تسبیحِ دل، ایک ایک دانہ جڑا دانے کے ساتھ۔ ہم فقیر، ابنِ فقیر، ابنِ فقیر، بانٹتے برتن بھی ہیں کھانے کے ساتھ۔ لاجواب، واہ۔ بانٹتے برتن بھی ہیں کھانے کے ساتھ۔ ہر جانب سے نکلے ہیں آثار تیرے۔ ہر جانب سے نکلے ہیں آثار تیرے۔ عمر کی ساری راہیں کھود کے دیکھا ہے، گہرائی میں بھی تیرے ہی سپنے ہیں۔ واہ، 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 واہ۔ گہرائی میں بھی تیرے ہی سپنے ہیں، میں نے اپنی آنکھیں کھود کے دیکھا ہے۔ ہر جانب سے نکلے ہیں آثار تیرے، عمر کی ساری راہیں کھود کے دیکھا ہے، گہرائی میں بھی تیرے ہی سپنے ہیں، میں نے اپنی آنکھیں کھود کے دیکھا ہے، میں نے اپنی آنکھیں کھود کے دیکھا ہے۔ دو دو تین تین اشعار کوشش کرتا ہوں، اس کے بعد ایک پنجابی کی ہے غزل کہ زمین تک نہیں جسے سما بنا دیا گیا، زمین تک نہیں جسے سما بنا دیا گیا، بس ایک وہم تھا جسے خدا بنا دیا گیا، بس ایک وہم تھا جسے خدا بنا دیا گیا۔ میں کافرِ عظیم تھا، میں مر گیا تو پھر میرا، میں کافرِ عظیم تھا، میں مر گیا تو پھر میرا بڑے سے چوک میں مجسمہ بنا دیا۔ میں کافرِ عظیم تھا، میں مر گیا تو پھر میرا کیا کہنے، کیا کہنے۔ بڑے سے چوک میں مجسمہ بنا دیا گیا۔ بگڑ گئے ہیں میری شکل سے میرے ہی آئینے۔ بگڑ گئے ہیں میری شکل سے میرے ہی آئینے۔ میں اس کے عشق میں ہوں کیا سے کیا بنا دیا گیا۔ میں اس کے عشق میں ہوں کیا سے کیا بنا دیا گیا۔ شعر دیکھیے گا کہ رکھا گیا کئی برس مجھے سلگتی آگ میں۔ رکھا گیا کئی برس مجھے سلگتی آگ میں۔ پھر اس کے بعد مجھ کو آئینہ بنا دیا۔ پھر اس کے بعد مجھ کو، رکھا گیا کئی برس مجھے سلگتی آگ میں۔ بہت نوازش۔ رکھا گیا کئی برس مجھے سلگتی آگ میں، پھر اس کے بعد مجھ کو آئینہ بنا دیا گیا۔ کھڑا کیا گیا مجھے، صلائے عام دی گئی۔ کھڑا کیا گیا مجھے، صلائے عام دی گئی، اور ارد گرد ایک دائرہ بنا دیا گیا۔ واہ، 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 واہ۔ بھائی، واہ، واہ۔ کھڑا کیا گیا، کھڑا کیا گیا مجھے، صلائے عام دی گئی، اور ارد گرد ایک دائرہ بنا دیا گیا۔ واہ، واہ۔ میں عمر بھر رکھا گیا تھا تیرگی میں پھر میرے، میں عمر بھر رکھا گیا تھا تیرگی میں پھر میرے، جہاں جہاں قدم پڑے دیا بنا دیا۔ واہ، واہ، واہ۔ میں عمر بھر رکھا گیا تھا تیرگی میں پھر میرے، جہاں جہاں قدم پڑے دیا بنا دیا گیا۔ چند اشعار اور ایک پنجابی کی بات۔ شعر دیکھیے گا کہ تو نے اس طرح محبت سے سراہا۔ میں فرمائش کرن لگا۔ تو نے اس طرح محبت سے سراہا شاہا، میری قسمت نے کہا جھوم کے آہا شاہا۔ تو نے اس طرح محبت سے سراہا شاہا، میری قسمت نے کہا جھوم کے آہا شاہا۔ بامِ تخییل پہ جلنے لگے ایقاں کے چراغ۔ بامِ تخییل پہ جلنے لگے ایقاں کے چراغ، دشتِ اوہام سے میں جب بھی کراہا۔ دشتِ اوہام سے میں جب بھی کراہا شاہا۔ شعر دیکھیے گا کہ مجھ کو ہر چیز ضرورت سے زیادہ ہے ملی۔ مجھ کو ہر چیز ضرورت سے زیادہ ہے ملی۔ میں نے ہر چیز سے بڑھ کر تجھے چاہا۔ میں نے ہر چیز سے بڑھ کر تجھے چاہا شاہا۔ مجھ کو ہر چیز ضرورت سے زیادہ ملی۔ میں نے ہر چیز سے بڑھ کر تجھے چاہا شاہا۔ یہ بھی شعر دیکھیے گا کہ زیست کے تھان کو انگشت برابر نہ بنا۔ زیست کے تھان کو انگشت برابر نہ بنا، مجھ سا بھی ہوگا یہاں کوئی جُلاہا۔ کیا بات۔ زیست کے تھان کو، زیست کے تھان کو انگشت برابر نہ بنا، مجھ سا بھی ہوگا یہاں کوئی جُلاہا شاہا۔ جاں بلب ہے، جاں بلب ہے تیرا بیمار آبا کر رکھ دے، ہجر کے زخم پہ تو وصل کا پھاہا۔ جاں بلب ہے، جاں بلب ہے تیرا بیمار آبا کر رکھ دے، ہجر کے زخم پہ تو وصل کا پھاہا، شاہا۔ اور یہ شعر دیکھیے گا کہ میرے قاتل بھی میرے حق میں گواہی دیں گے۔ میرے قاتل بھی، میرے قاتل بھی میرے حق میں گواہی دیں گے، میں نہ تڑپا نہ ذرا سا بھی کراہا۔ میرے قاتل بھی، میرے قاتل بھی، میرے قاتل بھی میرے حق میں گواہی دیں گے، میں نہ تڑپا نہ ذرا سا بھی کراہا۔ بھئی کیا مزہ ہے ذرا سا کا۔ میرے قاتل بھی میرے حق میں گواہی دیں گے، میں نہ تڑپا نہ ذرا سا بھی کراہا۔ شاہا، دے دیا دل تجھے جس دن سے، مجھے آتی ہے دل سے بس ایک ہی آواز کہ شاہا، شاہا۔ شاہا۔ دے دیا دل تجھے جس دن سے، مجھے آتی ہے دل سے بس ایک ہی آواز کہ شاہا، شاہا۔ ڈھیر کر دے تیرے قدموں میں جہاں بھر کی خوشی، ڈھیر کر دے تیرے قدموں میں جہاں بھر کی خوشی، عمر میری بھی تجھے دے دے الٰہا، شاہا۔ ڈھیر کر دے، الٰہا۔ بڑی نوازش۔ ڈھیر کر دے تیرے قدموں میں جہاں بھر کی خوشی، عمر میری بھی تجھے دے دے الٰہا، شاہا۔ شعر دیکھیے گا کہ جاں ہتھیلی پہ لیے عشق چلا آتا ہے۔ واہ۔ جاں ہتھیلی پہ لیے عشق چلا آتا ہے، جاں پناہا اے میرے عشق پناہا۔ ہائے، ہائے، ہائے۔ جاں پناہا اے میرے عشق پناہا۔ واہ، واہ، واہ۔ جاں ہتھیلی پہ لیے عشق چلا آتا ہے۔ جاں ہتھیلی پہ لیے عشق چلا آتا ہے، جاں پناہا اے میرے عشق پناہا، شاہا۔ جان سے بڑھ کے کوئی چیز نہیں ہے طاہر۔ جان سے بڑھ کے کوئی چیز نہیں ہے طاہر، پر مجھے جاں سے بھی پیارا ہے گواہا، شاہا۔ واہ، واہ، واہ۔ جان سے بڑھ کے کوئی چیز نہیں ہے طاہر، پر مجھے جاں سے بھی پیارا ہے گواہا، شاہا۔ تو نے اس طرح محبت سے سراہا، شاہا، میری قسمت نے کہا جھوم کے آہا، شاہا۔ اور میں دیکھتا ہوں پنجابی کی غزل اگر مجھے مل جاتی ہے تو وہ صرف چنج ولاون والی اگر ہو تو وہ نہ فرما دیں۔ چلیں، اس کے ملنے تک میں وہ شروع کر دیتا ہوں۔ اوہ کہندا سی، اوہ چنج ولاوے والی قمبر عاشق صاحب دی غزل ہے۔ اوہ کہندا سی، اکھ اچ کوئی ہنج نہ ہووے۔ اوہ کہندا سی، اکھ اچ کوئی ہنج نہ ہووے، اکھ تاں کھوہ اے، کھوہ وچ پانی کنج نہ ہووے۔ اکھ تاں کھوہ اے، کھوہ وچ پانی کنج نہ ہووے۔ اکھ تاں کھوہ اے، کھوہ وچ پانی کنج نہ ہووے۔ ہنجواں دی تھاں ریت پئی اڈدی اکھیاں وچوں۔ ہائے، ہائے، ہائے۔ ہنجواں دی تھاں ریت پئی اڈدی اکھیاں وچوں۔ اوہنوں آکھیں ہن میرے تے رنج نہ ہووے۔ واہ، واہ، واہ۔ ہنجواں دی تھاں ریت پئی اڈدی اکھیاں وچوں۔ اوہنوں آکھیں ہن میرے تے رنج نہ ہووے۔ اور جو غزل میں نے سنانی تھی وہ مجھے مل گئی، میں وقت بچا لیتا ہوں کہ لیروں لیر اس رات دا جھگا، جد وی سیسن تارے۔ جد وی سیسن تارے۔ لیروں لیر اس رات دا جھگا، جد وی سیسن تارے، پھر جا میریاں تانگھاں دے نال ایہہ پرنیسن تارے۔ لیروں لیر اس رات دا جھگا، جد وی سیسن تارے، پھر جا میریاں تانگھاں دے نال ایہہ پرنیسن تارے۔ بانہہ نپ کے اج سورج دی توں نیرے نال وگاڑی۔ بانہہ نپ کے، بانہہ نپ کے اج سورج دی توں کیا بات ہے۔ نیرے نال وگاڑی۔ ویکھنے آں ہن چن دے باجھوں کد تک جیسن تارے۔ ویکھنے آں ہن چن دے باجھوں کد تک جیسن تارے۔ سانوں پلکاں نال ہی بدھا رہن دے بھلیا لوکا۔ سانوں پلکاں نال ہی بدھا رہن دے بھلیا لوکا۔ ہک واری ایہہ بھوئیں وچ لہہ گئے، نہ پرتیسن تارے۔ ہک واری ایہہ بھوئیں وچ کیا کہنے۔ سانوں پلکاں نال ہی بدھا رہن دے بھلیا لوکا۔ ہک واری ایہہ بھوئیں وچ لہہ گئے، نہ پرتیسن تارے۔ شعر دیکھنا کہ جس مٹیار نوں گڑتی دے وچ چانن ملیا ہووے۔ جس مٹیار نوں گڑتی دے وچ چانن ملیا ہووے، اوہنوں داج اچ ویکھ لویں توں چنا ڈھیسن تارے۔ جس مٹیار نوں گڑتی دے وچ، کیا کہنے۔ جس مٹیار نوں گڑھتی دے وچ چانن ملیا ہووے، اوہنوں داج اچ ویکھ لویں توں چنا، ڈسن تارے۔ لمی تان کے سوں جاندے نیں جیہڑے فجری ویلے، لمی تان کے سوں جاندے نیں جیہڑے فجری ویلے، شام پئی تے رات دی چکی آپے پیسن تارے۔ شام پئی تے رات دی چکی آپے پیسن تارے۔ اور جیہڑے، آخری شعر عرض کر رہیا کہ جیہڑے اج وصال دے ماکھی پیندے پئے نیں طاہر، جیہڑے اج وصال دے ماکھی پیندے پئے نیں طاہر، کل نوں ہجر دا مہرا کھا کے آپ مریسن۔ کل نوں ہجر دا مہرا کھا کے آپ مریسن۔ جادو میں جادو ہے۔ بہت اچھا۔ بہت۔ کوشش سی کہ تازہ جیہا۔ نہیں، نہیں، ماشاءاللہ۔ ماشاءاللہ، خوبصورت شاعر۔ لہجہ بھی بہت اچھا۔ چس آ گئی۔ اپنی خوبصورت آواز دے نال اردو اور پنجابی دے اکھراں دے نال شرارتاں کردے کردے کتنے تک اپڑا دتا انہاں شعراں۔ بہت شکریہ۔ کاریگری اس نوں وی آکھدے نیں۔ کچن دے وچ سارے دوست اکو دکان توں سودا لے کے آؤندے نیں۔ بے شک۔ تے کچن وی اک اے، بندے وی اوہی نیں، لیکن اپنا اپنا اک ہتھ ہوندا اے۔ تے اللہ تعالیٰ اس ہتھ نوں ہمیشہ سلامت رکھے۔ آمین۔ اور ایہہ سواد، چس، چاشنی ہمیشہ برقرار۔ تے ہتھ نہ ہووے۔ ہتھ ہوندا کس واسطے؟ جے ہووے نہ تے ہتھ نہیں۔ پچھے وڈیاں دا ہتھ ہووے تے سارا کجھ ٹھیک رہندا۔ تہاڈا ہتھ اے ساڈے سر تے۔ ایہہ خاکسار حلقہ احباب ذوق جرمنی دا ہم ہے پاکستان، محترمہ ہما فلک صاحبہ، محترمہ فرزانہ وڑائچ صاحب، انہاں دے میاں جی، بہت دلی طور تے پنجابی ادبی تنظیم ولوں شکر گزار ہے کہ تسی ساریاں نے اتنی محبت دا، اتنی چاہت دا اظہار کیتا۔ اور میں ایہہ نہیں آکھاں گا کہ تسی اس تنظیم نوں اپنا سمجھدے ہویاں اپنے پیار دا اظہار کیتا۔ اللہ تعالیٰ تہانوں ہمیشہ سلامت رکھے۔ میں شکر گزار ہاں طاہر ادیم صاحب دا، اسحاق صاحب دا، چوہدری صاحب دا تے میں نہیں کہواں گا، کیونکہ ایہہ ساڈا ہی ہے سارا کجھ، خدمت کرنی۔ بٹ صاحب دا، راوی صاحب دا، ماہر صاحب دا، راما صاحب دا، ہم ہے پاکستان، مصیاب دا، ہما فلک صاحبہ دا، محترمہ فرزانہ وڑائچ صاحبہ دا، اویس قمر دا، کہ انہاں نے بہت اچھا، بڑا خوبصورت کلام سنایا۔ اور ساڈی محفل نوں بہت چار چن لائے۔ تے میں ایہدے نال نال گھر والیاں دا جتنا وی شکریہ ادا کراں، اوہ گھٹ ہے۔ بالکل۔ بالکل۔ کہ ہک شاعر نوں برداشت کرنا نکی جیہی گل نہیں ہے۔ ہاں جی۔ گھر وچ ہک شاعر ہووے تے اوہنوں سانبھنا کیڈا اوکھا کم ہے، ایہہ گھر والے ہی جاندے نیں۔ تے جتھے ماشاءاللہ اینے شاعر شاعر ہووے، کھڑکے وی نہ۔ تے میں اسپیشلی طور تے گھر والیاں دا شکریہ ادا کراں گا کہ انہاں نے بڑی چاہت دے نال کھانا بنایا اور میری بیٹی درِ نجف جیہڑی ہے، اس نے مینوں شوق نال کہیا۔ انہاں نے اس چیز دا اظہار کیتا کہ ابو، پنجند واسطے میں کیک خود تیار کراں گی۔ ماشاءاللہ۔ اور اس نے اپنی محبت دا اظہار کیتا۔ اور جیہڑی چھوٹی بیٹی نینا ہے، اس نے ایہہ سارا جو کجھ تسی ویکھ رہے ہو، ایہدے چ بہت وڈا کردار ادا کیتا۔ حسنین علی اور سکنین علی، انہاں نے جناب جیہڑا اوہ پانڈیاں والا کم ہے کرسیاں دا، ایہہ مطلب ادھر دا مال ادھر، ادھر دا مال ادھر، ایہدے چ بڑا انہاں نے اک خوبصورت طریقے دے نال محنت والا کم کیتا۔ اج سویرے کہہ رہے سی کہ ابو، آپ نے مجھے پہلے نہیں بتایا ہے، ایہدا سل ختم ہوئے سی۔ اچھا۔ اوہ بیچارہ جا کے بھج کے لے کے آیا، بھج کے لے کے آیا۔ بہت اچھا۔ اللہ تعالیٰ بڑا پریوار دی ہمیشہ۔ میں راج صاحب دا بہت شکریہ ادا کرنا کہ تسی اتنی محنت دے نال، بالخصوص ایہہ وی تہاڈی ادب دی خدمت ہے۔ خدمت ہے جی۔ کیونکہ خدمت کرن والیاں دی خدمت کرنی۔ ہاں جی۔ اوہ پنجابی چ آہندے نیں، اوہ گل یاد آ گئی کہ اوہ وی یار واقوں، ہاں، یارا یار دسے۔ واہ۔ جیہڑا یار دے یار دا یار ہووے۔ واہ، واہ۔ تے جیہڑا ادب دی خدمت کرن والا ہے، اوہدی خدمت دی وی خدمت کرن والا جیہڑا، اوہ وی ادب دا خدمت گزار۔ بالکل، بالکل صحیح۔ تے آخر تے میں گزارش کراں گا جرمنی ادب دے وچ نینہہ رکھن والیاں دی، انہاں دے وچ جس شخصیت دا شمار ہوندا ہے، کافی ساریاں کتاباں دی مکھ مکھالی کرا چکے نیں، بڑے بڑے مشاعرے کران دا سہرا وی اوہ سجا چکے نیں، انٹرنیشنل شخصیت دے مالک نیں۔ جرمن اردو کلچر سوسائٹی فرینکفرٹ دے سرپنچ نیں، صحافت وچ اک مقام رکھدے نیں۔ وائس آف جرمنی انہاں دے ناں توں پہچانیا جاندا ہے۔ بہت ساری ادبی سرگرمیاں وچ سرگرم رہندے نیں۔ میری مراد محترم عرفان خان صاحب نال ہے کہ اوہ تشریف لیان اور اپنے خیالات دا اظہار کرن، صدارتی خطبہ دین، جو انہاں دا دل کردا ہے اپنی نکی نکی پود واسطے کرن۔ واہ، واہ۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے تو پنجند تنظیم کے تمام کارکنان اور ان کے عہدیداران کا شکریہ ادا کرنا ضروری ہے کہ انہوں نے آج کی اس مجلس کے لیے دعوت دی، اور نہ صرف دعوت دی بلکہ بعد میں لا کے اسٹیج پر بھی بٹھا دیا اور مشاعرے کی صدارت میرے حوالے کر دی۔ بہرحال، میں ان کا بہت ہی شکریہ ادا کرتا ہوں۔ اس طرح قمر عارفی صاحب جو ہر مشاعرے کی جان ہوا کرتے ہیں، ہر مشاعرے میں ان کو خاص طور پر سنا جاتا ہے، ان کی کمی آج بھی محسوس کی گئی، ان کی حاضری کی کمی محسوس کی، لیکن آواز تو اور ان کا کلام جو ہے، اس سے آج مستفیض ہوا ہے۔ ان کو بھی السلام علیکم اور ان کا بہت شکریہ۔ آج جب مجھے بٹھا دیا گیا تو چھ ایوارڈز رائٹ سائیڈ پہ لگے ہوئے تھے اور در و دیوار جو ہے وہ کسی کی پورٹریٹس جو ہیں، اس کے دوران صدارت کرنا کوئی اتنا آسان کام میرے لیے نہیں تھا۔ اور پھر یہ تھا کہ سامنے آپ شاعر حضرات بیٹھے ہوئے تھے جو بہرحال مجھ سے علم میں اور، کیا نام ہے، ادبی دنیا میں مجھ سے زیادہ نام رکھتے ہیں، مجھ سے زیادہ ایک پہچان رکھتے ہیں۔ شاعر ہونا ایک اور بات ہے اور ایک صرف محض صاحب ذوق ہونا یا شاعری کو شوق سے سننا ایک بالکل علیحدہ بات ہے۔ جس طرح شاعروں میں بھی بہت زیادہ کوئی بڑا شاعر ہوتا ہے اور بڑا شاعر جو اپنے کلام کے ساتھ بنتا ہے، اسی طرح ادبی ذوق کے اندر بھی جو ادبی ذوق رکھنے والے ہیں ان میں بھی کئی کیٹیگریز ہوتی ہیں۔ اور آپ نے یقیناً فٹ بال میچ کے اندر دیکھا ہوگا، اسٹیڈیم کے اندر کہ جب میچ شروع ہوتا ہے تو ہر بڑے فٹ بال پلیئر کے ساتھ ایک بچہ بھی ساتھ کھڑا ہوا ہوتا ہے جس نے مستقبل کے اندر فٹ بال کا بڑا کھلاڑی بننا ہوتا ہے۔ لیکن یہ ضروری نہیں کہ وہ کھلاڑی جو ہے وہ واقعی ایک بڑا کھلاڑی بنے۔ بعض اس میدان میں پیچھے رہ جاتے ہیں اور میں نالائق بھی انہی لوگوں میں سے ہوں جو بچپن سے شاعری سننے کے بعد شاعری کا شوق قائم رہا لیکن شاعر نہیں بن سکا۔ اور بہرحال آج سب سے بڑی خوشی جو جب سے یہ تنظیم بنی ہے، یہ بھی اور حلقہ ارباب ذوق اوفن باخ بھی، میں کوشش میری یہی ہوتی ہے کہ میں ضرور ان کے فنکشنز میں شریک ہوں اور اپنا آپ شعراء کو سنوں۔ اور ان تمام جو میں نے آج تک مشاعرے سنے ہیں ان کے، خوشی کی بات یہ ہے کہ ہر دفعہ ایک نئی بات اور شاعر کے اندر جو ہے نا ایک کلام میں بہتری کا احساس جو ہے وہ دل کو باغ باغ کر دیتا ہے کہ ہاں، آنے کا فائدہ ہوا ہے۔ اور شاعر جو ہے وہ بہرحال شاعر ہو، ادیب ہو، افسانہ نگار ہو، ڈرامہ نگار ہو، وہ قوم کی راہ متعین کرتا ہے، قوم کو گائیڈ کرتا ہے۔ اور وہ کام جو ہے وہ خدا کے فضل سے آپ لوگ بھی کر رہے ہیں۔ اور جو آپ کا کلام ہے اس کی بہتری اس بات کی دلالت کرتی ہے کہ آپ کا کام، آپ کی منزل جو ہے، آپ منزل کی طرف رواں دواں ہیں۔ اور اللہ تعالیٰ ہمیشہ آپ کو رکھے اور اسی طرح مل جل کے ہم بیٹھ کے ہمیں موقع ملتا ہے۔ ایک بار پھر آپ سب کا شکریہ۔ بہت خوبصورت گفتگو، ماشاءاللہ۔ اپنے امجد صاحب، سب کا شکریہ ادا کر دیا تھا۔ میرے ساتھ جو ہے وہ وائس آف جرمنی کے ڈائریکٹر جو ہے حافظ فضل الرحمان صاحب، وہ بھی ساتھ تشریف لائے تھے۔ تو میں کیا تھا، میں ان کا شکریہ، صاحب ہو گئے، اسی سے میں ان کا شکریہ ادا کرتا ہوں۔ نہیں، میرے علم میں نہیں تھا، ادروائز نالے ہتھیں آپ سب کا بہت شکریہ جناب۔ میں بھل گیا سی، پچھلے مشاعرے تے اسی اک نویں چیز دا آغاز کیتا سی کہ جتنے وی دوست آندے نیں، کوئی ضروری نہیں ہے، فکس نہیں ہے، جتنے وی دوست آندے نیں، پر اوہ اسی اک پرانیاں دے وچار دے حساب لحاظ دے نال کتاب رکھی تاکہ تہاڈے خیالات، تہاڈے وچار، وژن بک، اوہدے تے کوئی تسی گل لکھنا چاہندے ہو، کوئی مشورہ دینا چاہندے ہو، کوئی رائے دینا چاہندے ہو۔ نارمل ہوندا تے نہیں یا بندے کئی ایسی تیسی وی پھیر دیندے نیں۔ جو وی تسی کرنا چاہندے ہو، پیار دے نال اوہدے تے اپنی رائے دا اگر ہو سکے تے ضرور اظہار کرنا۔ میں دوبارہ تہاڈے ساریاں دا بہت شکریہ۔ تھلے نام لکھنا۔ نہیں، اوہدے تے تعریف یا تنقید، تسی دوویں چیزاں لکھ مطلب رائے دے دیو۔ تسی اپنی گل لکھ کے نہ کسے ہور دا لکھ دیو۔ رائے دے دینا، اپنے نام تے نہیں نا۔ ہینڈ رائٹنگ پہچانی جاندی، ہینڈ رائٹنگ پہچانی جاندی نالے۔ نہیں، نہیں، تسی لکھ دیا جے، لیٹ نائٹ نہ لکھیا۔ Late night. Hand writing وی پہچانی جاندی ہے تے جیہڑے پہچان رکھن والے نیں، اوہ لفظاں توں وی پہچان جاندے نیں کہ جی۔ اوہ جتھے وزٹ بک ہے نا جی، اوتھے کیمرہ وی لگا ہے۔ اوہ پہلاں لکھن لگے چہرے دے تاثرات توں ہی پتہ لگنا کہ کی کر رہے۔ بہت شکریہ جناب کہ تسی آپس وچ گپ شپ لاؤ تے میں ذرا ڈیوٹی دے کے آیا، میں جائزہ لے کے آواں۔ ٹھیک ہے۔ بہت شکریہ۔ بھائی جان، بہت ہی کامیابی نال ماشاءاللہ تسی نظام کیتی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ میں سٹارٹ وچ ہی اعتراف کیتا جی کہ میں کیونکہ اک کمبائن سی، سارا کجھ چل رہیا سی، آپ ہی چل رہیا سی۔ یہ آپ کا پروفیشنل کیمرہ ہے نا؟ باہر کون سی صاحب؟ کیمرہ پروفیشنل ہے، بندہ اپنے۔ باہر کون ہے؟ جپھی نہیں پانی؟ چلنے باہر۔ جپھی نہیں پانی؟ اچھا، اچھا، اور سناؤ؟ اچھا رہا بھائی جان۔ 28 تاریخ نوں ساڈا ہے جی۔ ہاں جی، اوہ اک میسج آئی سی مینوں، حاضر ہوواں گے۔ اسی تازہ ہوا چلی۔ لوکی فیس بک تے اوہ چیزاں نہیں لاندے جیہڑیاں ایتھے سنانیاں ہوندیاں نا۔ لاندے نیں۔ اوتھے پتہ، اوتھے واہوا سارے دینی ہے۔ اوہناں نوں پڑھو نا جا کے، لاندے نیں، بہت کجھ لاندے نیں۔ پتہ سارے دینی ہے واہوا تے اگوں ملنی ہے تے کتنی نہیں، بہت ہی اچھا۔ ساتھ بڑا مزہ آیا، بہت لطف آیا۔ کیا بات ہے، صحیح سناں۔ کہاں جا رہے ہیں آپ؟ کتھے چلے؟ آواز آ گئی؟ ہم ہیں پاکستان آلیاں نے جی، جی۔ اک پروگرام دا انعقاد اوہ کر رہے نیں، پروگرام کر رہے نیں۔ میں ایہی کہواں گا کہ محمود صاحب اپنی زبانی جیہڑا ہے، اوہ پیغام جیہڑا تہاڈے تک پہنچا رہے۔ پروگرام تو ہمارے ویسے بھی مہینے میں دو دن چلتے ہیں سالوں سے، لیکن بڑا پروگرام تو ہم ہیں پاکستان 23 مارچ اور 14 مارچ بڑا ہوتا ہے۔ تو ہم جرمنی کے شہر ڈارمسٹاڈٹ میں 14 اگست کو تھیم بنایا، تھرڈ میٹنگ کر رہے ہیں، جس میں ہم نے مختلف سیاسی جماعتوں کو سعید بھائی، دن کیہڑا آ رہیا ہے 14 اگست؟ جمعے والا دن ہے۔ جمعے والا دن ہے۔ تے ٹائم؟ 3 بجے۔ 3 بجے، اوکے۔ لیکن باہر ہوگا۔ میرا، میں بند ہے، میں گھومنا چاہتا ہوں۔ تو اگر کوئی دوست کسی کے پاس ٹائم ہو، وہ آنا چاہے تو ویلکم۔ انشاءاللہ۔ اللہ تعالیٰ کامیابی دیوے اور پیشگی کامیابیاں دا مبارکباد۔ نہیں، 100 لوگوں کی اجازت ملی ہے۔ ماشاءاللہ۔ باہر مطلب۔ آپ کو یاد ہے، وہ پروگرام جو 200-300 بندہ آپ نے بلوایا تھا ایک دفعہ؟ ایہہ سدھا راہ جاندا ہے۔ اجے بند ہے کوئی۔ بہت اچھا پروگرام تھا وہ۔ Wait for date. سن لیں، یہ بھی سن لیں۔ ہیلو۔ اک ہور اعلان ہے۔ ہاں، ہاں۔ جی۔ ہیلو، آواز آ رہی ہے؟ ہاں جی، آ رہی ہے۔ ذرا سن لو۔ سوری بھائی۔ محترم اسحاق ساجد صاحب، بڑی محبت دا، بڑی چاہت دا، بڑے پیار دا اظہار کردیاں ہویاں اس چیز دا اعلان کرنا چاہندے نیں کہ پنجند دی سالگرہ دے اتے اوہ اپنی کتاب جتنے وی دوست آئے نیں، اوہناں نوں اوہ تحفتاً پیش کر، لیٹسٹ کتاب۔ تے اوہ اپنے آٹوگراف دے نال، اپنی تصویر دے نال دوستاں اگے شیئر کرن۔ جنہاں نوں مل گئی، اوہناں نوں فیر دیو۔ نہیں، نہیں۔ بہت شکریہ۔ اوہ ڈاک دا خرچہ مینوں دین۔ ٹھیک اے، میں گڈی چ پئی، میں لے آواں فیر کتاباں۔